بسم الله الرحمن الرحيم بلغ الأولى بكماله بلغ الأولى بكماله كشف الدجى بجماله حسن جميع صالح صلوا علیہ وآلہ صلوا علیہ وآلہ سب نے مل کے کہنا ہے صلوا علیہ وآلہ کروں تیرے نام پہ جان فدا نہ بسے کے جان دو جہاں فدا کروں تیرے نام پہ جان فدا نہ بسے کے جان دو جہاں فدا دو جہاں سے بھی نہیں جی بھرا دو جہاں سے بھی نہیں جی بھرا کروں کیا کروڑوں جہاں نہیں بلغ الأولى بکمالہ اور جسے چاہا در پہ بلا لیا جسے چاہا اپنا بنا لیا الحمد لله الذي خلق الأرضين والسماوات والصلاة والسلام على محمد صاحب المعجزات وعلى آله وأصحابه ذوي الكرامات أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم أم لم ينبأ بما في صحف موسى وإبراهيم الذي وفى ألا تزر وازرة وزر أخرى وأن ليس للإنسان إلا ما سعى وأن سعيه سوف يرى ثم يجزاه الجزاء الأوفى صدق الله مولانا العلي العظيم القديم الكريم الرؤوف الرحيم العليم الحكيم الحليم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما سارے پڑھن گے صلاة یا سیدی یا رسول اللہ وعلا آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ وعلا آلک واصحابک یا خیر خلق اللہ
تیرا ہنر تے کمال سجنا صدا نہیں رہنا. میں لکھے تیرا ہنر تے کمال سجنا صدا نہیں رہنا. تیرا ہنر تے کمال سجنا صدا نہیں رہنا. کہ جوڑیاں بچ مال سجنا صدا نہیں رہنا. کہ جوڑیاں بچ مال سجنا صدا نہیں رہنا. تیرا ہنر تے کمال سجنا صدا نہیں رہنا. اور جنہوں نے ناگزیر چیز آٹا بھی اتنا مہنگا کر دیتا کہ غریب آدمی دی دسترس تو باہر ہو گیا, انہوں نے مخاطب کر کے میں لکھے اے حاکم وقت مان نہ کر تو عہدیاں دا. اے حاکم وقت مان نہ کر تو عہدیاں دا. اے تم کو راکو جلال سجنا صدا نہیں رہنا. تیجوریاں وچ مال سجنا صدا نہیں رہنا. تیرا ہنر تے کمال سجنا صدا نہیں رہنا. اے مال و دولت اے چاہ و منصب اے تخت شاہی. اے مال و دولت اے چاہ و منصب اے تخت شاہی. نہ میں پاتو کمال سجنا صدا نہیں رہنا. تیجوریاں وچ مال سجنا صدا نہیں رہنا. تیرا ہنر تے کمال سجنا صدا نہیں رہنا. چھڑا کے ہاتھ اپنے پیاریاں کو بچھڑ نہ پہنا. چھڑا کے ہاتھ اپنے پیاریاں کو بچھڑ نہ پہنا. حسین وقت وصال سجنا صدا نہیں رہنا. تیجوریاں وچ مال سجنا صدا نہیں رہنا. تیرا ہنر تے کمال سجنا صدا نہیں رہنا. عمل دی خوشبو تے نال دنیا مہک دی رہنی. عمل دی خوشبو تے نال دنیا مہک دی رہنی. تے چہریاں دا جمال سجنا صدا نہیں رہنا. تیرا ہنر تے کمال سجنا صدا نہیں رہنا. مریدین میرے تواڈے چ 5-6 بچے یا بندے ہی بیٹھے نہیں. تواڈے تے میرا کوئی حق نہیں. میں تانوں ڈانٹ نہیں سکدا, ٹپٹ نہیں سکدا, تبک نہیں سکدا. لیکن تواڈا مسلمان بھرا بن کے تانوں مشورہ تے دے سکنا.
ایڈوائس تے کر سکنا بحیثیت عالم دین میں مشورہ دین لگا پترو نصیحت سمجھ لو ایڈوائس سمجھ لو باز سمجھ لو پند سمجھ لو مشورہ سمجھ لو جو بھی سمجھ لو اگر انہوں قبول کر لو گے تو انشاءاللہ اے بھی جہان کامیاب اور اگلا جہان میں کامیاب اور کوئی راضی ہوئے یا نہ ہوئے اے تک تک کرن والا سینے ایڈا کہ جڑا ٹکڑا ہے نا گوشت دا یہ تے راضی ہوئے گا ہی ہوئے گا او مدینے علیہ سرکاراں بھی راضی ہو جان گیا زمینہ آسمانہ دا پروردگار بھی راضی ہو جائے گا میں لکھی ہے کسے دے اتھرو چے پونج سکنے تے پونجیا کر کسے دے اتھرو چے پونج سکنے تے پونجیا کر کسے دے اتھرو چے پونج سکنے تے پونجیا کر کے تیرے ہاتھ وچ رومال سجنا ایک مفتی صاحب سمجھ رہے ہیں کہ میں رومال ایس رومال تو نہیں کہہ رہا میں ذرائع نو ریسورسز رومال نو دولت نو تیری ہمت تیری طاقت اللہ کی دیتی ہوئی دولت کی ثروت نو میں رومال نال تشبیہ دے رہا ہوں کہ تیرے ہاتھ وچ رومال سجنا صدا نہیں لینا کہ تیرے ہاتھ وچ رومال سجنا صدا نہیں دینا زہیر لوٹاں دیاں تو پنڈاں جو بن لیاں نے زہیر لوٹاں دیاں تو پنڈاں جو بن لیاں نے زہیر لوٹاں دیاں تو پنڈاں جو بن لیاں نے نہ اے میں کاغذ سنبھال سجنا صدا نہیں دینا تجوریاں وچ مال سجنا صدا نہیں دینا تیرا ہنر تے کمال سجنا صدا نہیں دینا نعرہ رسالت نعرہ رسالت سیدی مرشدی سیدی مرشدی تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت علماء حق اہل سنت ماشاءاللہ بہت خوب ماشاءاللہ صدر بزم محترم المقام عزت مآب مفتی شہر حضرت قبلہ علامہ مولانا مفتی عبدالشکور صاحب رضوی دامت برکاتہم العالیہ حسن محفل جان محفل آن محفل شان محفل زین محفل صاحبزادہ والا شان نواسہ رسول جگر گوشہ بطول حضرت قبلہ پیر سید ذوالفقار حسین شاہ جی دامہ اقبالہ وزلہ دیگر چمک دے دمک دے چہریاں دے نال جلویاں دا حسن بکھیر دے ہوئے علماء و مشائخ اہل سنت سادات کرام صاحبزادگان بانیان مہمانان قرب و جوار تو تشریف لے کے آن والے سامعینوں حاضرینوں ناظرین کرام اج دا ایک خوبصورت پروگرام ساڑھے پیارے مرید حضور غوث پاک دے ملنگ محترم المقام عزت مآب جناب محمد افضل قادری سلمہ جیتے رہی آپ اور آپ دے برادران اور رشتہ داران دے زیر اہتمام آپ دے والدین کریمین مرحومین مغفورین دیاں روحانوں ثواب دے کچھ تحائف ایسال کرن واسطے ترتیب دیتا گیا اور ٹریڈیشنلی جس طرح
اس پروگرام نو ترتیب دیندے نے اسی خوبصورتی دے نال انہاں نے بیوٹیفائڈ فرمایا ہے۔ مینوں یاد ہے پچھلی دفعہ بھی جدوں آئے ساں تے سردی کافی سی، دھند بھی سی، آج بھی موسم تھوڑا جہا خراب ہے۔ برحال باہر دے موسم بدل دے رہندے نے، اندر دا موسم صحیح ہوئے نا تے ہر شے صحیح لگدی۔ تقریر دے آغاز ہی میں ایک نصیحت کرنا چاہنا، جتھے تک چلے جائے بات نو پہنچان دی کوشش کرے ہو۔ مفتی صاحب قبلہ میں انہوں نے پہلے سماعت نہیں کیتا، لیکن انہوں نے خطبہ پڑھنے میں اندازہ لا لیا سی کہ میں ایک اجل عالم دین دے پہلو بیٹھا ہوں۔ اجے علماء و مفتیان کرام جڑے محبت دی تبلیغ و ابلاغ نل ریلیٹڈ نے، اللہ عمرہ دراز فرمائے۔ میں بھی ایک طالب علم ہاں، کاروباری پیر نہیں، اللہ بناوے بھی نہ۔ میں ایک اچھی نصیحت پورے پاکستان کرنا پھرنا، اگر میں وہ نصیحت کر کے تے کما جی تقریر بس جی چلیے کرو کری تے انشاءاللہ اللہ دی عزت دی قسم مول پہ گئے۔ تقریر نہ بھی کران، ایک کلی ایک جملے بھر وچ تبلیغ کران، نصیحت کران تے کما جی سلام محبت پیش کرو، انشاءاللہ بخدا تسی محسوس کرو گے کہ یہ نصیحت کفایت کر جائے۔ وہ نصیحت ہے وے آؤ اپنے آپ نال وعدہ کریے کہ اسی ایسے انسان اور ایسے مسلمان بنیں گے جیدی ذات، زبان، عمل، ایٹیچیوڈ، رویے تو جیدے لفظاں تو دوسرے انو تکلیف نہیں پہنچے۔ یقین کرو اسی متھے تے محراب پالے، پڑھ کتاباں اسی لوگ پاگل ہو گئے۔ علم کو تھوڑا ہو گیا، اگر ہر گلی چ مدرسہ کھلے آئے، ہر گلی کی سکول ہے تو تھوڑا علم ہے لوگوں کو، عمل تھوڑا ہے، نمازاں تھوڑی نہ لوگ پڑھ دیں۔ لیکن قبلہ انسان نو انسان سمجھو، وہ ساڑھے نبی نے جنہوں نے ارشاد فرمایا سی صحابہ دھیان نال ذرا جانا جے پیراں تھلے کیڑیاں نہ آ جان، اس علاقے جو وابا بل نے کیڑیاں لے۔ وہ ساڑھے ہی آقا سن جنہوں نے فرمایا سی جدوں میرے لشکر آلیو، میرے پیارے غلاموں، جدوں پڑاؤ کر دیو نا تے لنگر پانی کر دیو تے جانوراں دیاں رسیاں کھول دیا کرو تاکہ یہ بھی کوئی اللہ دی پیدا کیتی ہوئی خوراک ترتیب تو اپنا رزق لب کے کھا پی سکن۔ دعا کرو اللہ سانو سارے آنو اچھا انسان بنائے، سچا مسلمان بنائے۔ قبلہ نیکی کدی کنزیوم نہیں ہوتی۔ بیٹے سار اٹھائیو، میں جملہ بولن لگا، نیکی کدی ویسٹ نہیں ہوندی، ضائع نہیں ہوندی۔ چلو سوکھا ہی کر لینے ہیں، اے بچہ بھی سمجھ جائے گا، نیکی کدی مردی نہیں۔ میرے جملے میں تولن دی کوشش کریو۔ قبلہ میں پھر کہہ رہے ہیں کہ نیکی مردی نہیں، نیکی اپنے رستے خود بنا دی، جے میں محبت اپنا رستہ خود بنا دی ہے، اسی طرح نیکی بھی اپنی راما دا تعین و تعین خود کر دے، خود کر دی۔ نیکی دا سلسلہ اگے تو اگے چلتا رہتا ہے، لیکن کچھ پڑھے لکھے لوگ فتنہ پھیلان واسطے قرآن و سنت دی تبلیغ دا نام دے کے کچھ غلط باتاں پھیلا دیندے نے۔ فار ایگزامپل اسکولاں کالجاں دیاں دیواراں تے وال چاکنگ کر دیتی جاندی ہے، ایک آیت قرآنی لکھ دیتی جاندی ہے وَأَن لَيْسَ لِلْإِنسَانِ إِلَّا مَا سَعَى، کہ بھئی انسان واسطے کچھ نہیں الا بٹ ما سعى، what he does، جو وہ کرتا ہے۔ اچھا اتھوں تک کہ ٹھیک ہے کہ وہ بشیر صاحب اپنے مندے نو کنوں پھڑ کے کہن پتر نو جڑا ساڈا مرید ہے، دو مرید نے ساڈے تواڈے بیٹے، کنوں پھڑ کے کہنا کاکا کام تے جایا کر۔ ساڈے پیر نے کہا ہے کہ قرآن پاک وچ لکھیا ہویا ہے کہ بھئی بندے نو وہی ملتا ہے جدے واسطے وہ کوشش کرتا ہے، چل اماں دے ہاتھ دے پراٹھے کھا تے کام تے چل، ایتھے تک تے پترو ٹھیک ہے۔ لیکن جے کوئی ہن عالم فاضل ہو کے آکھے بھئی جنیاں مرضی محمد افضل قادری قرآن خانیاں تے محفلاں کرا لوے، قرآن چ لکھیا ہے ما سعى، بھئی جدی کوشش کرنی ہے
لبنا ہوئی ہے لہذا قرآن خوانی دا ثواب نہیں مل سکدا دعاواں دا ثواب نہیں مل سکدا تے میں ہاتھ بن کے کہاں گا ایک گمراہی ہے اللہ دی قسمیں قرآن و حدیث دیاں نصوص دے خلاف عقیدہ ہے میں دسن لگا قرآن دس دے کہ اے جڑیاں آیتاں پڑھ کے لوکی سانو لتاڑ جاندے نے ساڑے سنیاں بریلویاں نو کاکیاں نو او آیتاں دا پس منظر اور بیک گراؤنڈ او ہے ہی نہیں جو بھابی مولوی بیان کر دے نے ہن تے میں کھل کے گل بیان کر دیتی ہے ہن تے تواڈے چہرے تے مسکراہٹ آ جانی چاہیے ہے اور تواڈے چہرے تے مسکراہٹ نہیں آئی دھند باہروں اندر آن لگ پئی جے اونچی آواز سے مسکرا کے فرمائیں نا سبحان اللہ ابلا میں اللہ دا قرآن پیش کرن لگا 27واں پارہ سورہ نجم دی آیت نمبر 36 یعنی 36 نمبر آیت تو لگ کے 41 نمبر آیت تک 6 آیتاں پیش خدمت نے اللہ فرماندا ہے ام لم ينبأ بما فی صحف موسیٰ و ابراہیم الذی وفا اللہ تزر وازرة وزر اخرى وَأَن لَيْسَ لِلْإِنسَانِ إِلَّا مَا سَعَى وَأَنَّ سَعْيَهُ سَوْفَ يُرَى ثُمَّ يُجْزَاهُ الْجَزَاءَ الْأَوْفَى سبحان اللہ توجہ ہوئے گی تو میں اگلی گل پیش کراں گا مفتی صاحب نے پر مغز گلنا پیش کر کے میرے دل ایک چنگاری پھوڑ دیتی ہے ایک چنگاری جلا دیتی ہے کہ نہیں بھئی ایتھے مینوں بھی ضرب یضرب ضربا فہو ضارب و ضرب یضرب ضربا فذا کا مضروب والی تقریر ہی پیش کرنی چاہیے ایتھے شعر و شاعری نام ہی ہوئی تے کوئی مسئلہ نہیں ایتھے ایہو جے اجل مفتیان کرام دا ڈیرا ہے اوتھے میری گل انشاءاللہ ویسٹ نہیں ہوئے گی بندے سمجھ کے سبق سمجھ کے نال لے جان گے کہ بلا توجہ دے پیار نل سماعت کرنا ام بمانا حمزہ استفہامیہ اللہ کوئسچن فرما رہی ہے ایدہ مانا اردو چکرو کیا پنجابی چکرو کی لم ینبا میں قربان جاما سیگا فیل مزارے والا واحد مذکر غائب والا جہد بلم والا تے جڑے بچے تے جڑے سادات تے صاحب زادگان تے جڑے عالم سمجھ دے بیٹھے نے انہاں نو پتہ لگ گیا مزارے دے سیگے میں کلمہ لم دا اضافہ کر گئے در اصل پاسٹ ٹینس وچ یعنی ماضی قریب و بعید وچ ہون والی کسے داستان دا انکار مقصود ہوندا ہے نہیں سمجھے اجے بھی میں کی کہنا چاہنا اللہ نے پرانی گل بیان کیتی ہے اللہ فرماندا ہے کہ اودے تک خبر نہیں پہنچی جنہیں قرآن پڑھے ہے بما فی صحف موسیٰ جو حضرت جناب موسیٰ پاک دے صحیفیاں وچ نازل ہوئے و ابراہیم اور حضرت ابراہیم دے بکلیٹس آسمانی صحیفیاں وچ کتابچیاں وچ نازل ہوئے کون ابراہیم الذی وفا اور جنوں آنکھ وچ بھی سٹیا گیا پر انہیں وعدے نبھا کے دکھا سبحان اللہ جنوں تکلیفاں دیتیاں گئیاں پر انہیں عہد رسالت نبھا کے دکھایا توجہ کریو تھوڑی جی تقریر جو مشکل ہے لیکن جدو نتیجہ آؤٹ کراں گا جدو کنکلوڈ کراں گا نا کسی جملے دے لے آکے تسی سمجھ جاؤ گے اچھا شانو ساری عمر ٹرک دی بتی مگر بھابیاں نے لائی رکھی ہے مطلب کیا سی اینا گلاں دا لیکن میری تقریر قبلہ فرقہ واریت دی بنیاد تے قطعی طور تے نہیں آئے گی میں اہل سنت دے بزرگاں دی اصلاح کرنا چاہنا بیٹیاں دی اصلاح کرنا چاہنا اللہ فرماندے کی نازل کی تاسی حضرت ابراہیم تے موسیٰ علیہ السلام دیاں آسمانی الہامی کتابچیاں اندر مولا کی فرمایا سی اللہ فرماندے اسی فرمایا سی اللہ تزر وازرۃ وزر اخرى کہ کوئی بوجھ اٹھان والا کسی دوسرے دا بوجھ دا برڈن آف این ادر پرسن کسی دوسرے بندے دا بوجھ
کوئی اٹھان والا بوجھ چکن والا بوجھ نہیں اٹھائے گا لیس للانسان الا ما سعى انسان وہی ملے گا جدی وہ کوشش کر دے وان سعيه سوف يرى کہ جدو انسان کسی چیز دی کوشش کرتا ہے جلد ہی وہ نتیجہ ویکھ لیتا ہے وہ پھل انہوں مل جاتا ہے اللہ فرمانا نقدی کل مقال ثم پھر یجزاہ الجزاء الاوفا وہ دے کیتے ہوئے عملان دا ریکمپنس وہ دی جزا دا بدلہ انہوں پورا پورا وہ دے ہاتھ سے پڑا دیتا جائے گا اے میں انگریزی ورڈز بولنا تے اے دو میرے بزرگ اکھاں چکھاں باگ کے نے سنا قبلہ کے زمانے دا مقابلہ کرنا ہے پھر حالات حاضرہ دے مطابق ساٹھے بچیاں نو علوم پڑھنے پیڑے نے قبلہ ہاتھ پڑھاؤ میں تنو مدینے لے کے جاما سر اٹھاؤ اللہ دی عزت دی قسم ہے اے جڑیاں آیتاں نے نا اس زمن وچ آئیاں ہی نہیں جس زمن وچ لوگ پیش کر دینے انہوں تُسی کہو گے قبلہ اسی تو بلایا بھی تے اسے واسطے یہ نا فیس بھر کے سانو دسو نظرہ کیوں آئیاں نے امام خازن علیہ الرحمہ دی عربی تفسیر قرآن شریف قبلہ توجہ کرنا لباب التعویل فی معانی التنزیل عرف عام دے جنہوں تفسیر خازن کیا جاندہ ہے مکتبۃ الوحیدیہ پشاور دا چھاپا کل جلد نمبر 4 صفحہ نمبر 213 لکھ دینے کان قبل ابراہیم علیہ السلام یأخذون الرجل بذنب غیرہ وکان الرجل یقتل بقتل ابیہ وأخیہ وبنیہ وامرأتہ وعبدہ حتی کان ابراہیم علیہ السلام فنہاہم عن ذالک وبلغہم عن اللہ تعالی اللہ تعذر فازرۃ وزر اخرى وأن لیس للانسان الا ما سعى نعرہ تکبیر نعرہ رسالت سیدی مرشدی سیدی مرشدی تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت علماء حق اہل سنت ماشاءاللہ گل سن لو کاکیو مفتی صاحب نے جڑا خطاب کیتا ہے نا بمب خطاب کیتا ہے تانوں کی پتہ کی کہہ گئے نے ہو تسی ایہی سوچیا یار مولانا صاحب نے شعر تے پڑھے ہی نہیں اے تسی ایسے چکر چندے ہو کہ بھئی سوادی یہ شعر عالم کدوں پڑھے گا اوے انہاں عالماں دی قدر کر لو نہیں جب محفل چلان ہوندا جی سعید حسن صاحب چلے جاؤ فاتحہ خوانی کر کے جاؤ تے سویرے جنازے چ شریک ہوئے او قبراں تے چادراں چڑھاندے ہو پھر جو پتیاں بال بال کے لبدے ہو جیندیاں دی قدر کرو علماء حق اہل سنت و جماعت ہاتھ کھڑے کر کے علماء حق اہل سنت و جماعت تاجدار ختم نبوت زندہ باد زندہ قربان جاواں لب لباب سمیری تے خلاصہ پیش کرن لگا سادات دی توجہ چاہواں گا اللہ دے پیارے حبیب تو صدیاں پہلے دا زمانہ حضرت ابراہیم علیہ السلام دا خوبصورت زمانہ آپ دے اتے اے آیتاں نازل کیتیاں گئیاں وجہ کی بنی حضرت جناب ابراہیم علیہ السلام دے زمانے وچ لوگ پتہ کی کردے سن کہ کسے بندے دے جرم دی سزا کسے نو دینی قتل کر کے دوڑ جانا منڈے نے او دے باپ نو پھڑ کے پھانسی دے دینی قتل کر کے دوڑ جانا کسے بندے نے بیوی او دی نو پھڑ کے عمران قادری پتر پھٹے چڑھا دینا اشفاق قادری صاحب جرم کرنا پرا نو قتل کر دیتا جانا جرم کرنا غلام نے قتل آقا نو کر دیتا جانا حضرت جناب ابراہیم پیغمبر دی جدوں اے آیتاں اتریاں آپ نے فرمایا لوکو اللہ دا کلام آیا جے آباد رہیے قبلہ اللہ رزق حلال وچ نزول برکت فرمائے بارک اللہ فی رزقنا و رزقکم فرمایا اے تجلے اے جھوٹے اے تہاڈے نیم تہاڈے اصول غلطی تے نے او لوکو نہ ایک دوسرے وچ شر پھیلاؤ نہ کسے دا گھر اجاڑو گناہ جن نے کیتے سزا بھی تے اونوں
ہی ملنی چاہیے. چنانچہ آپ نے یہ آیت پڑھ کے لوگوں نے سنائیاں اللہ تازیر وازرتم وزر اخرى ولیس للانسان الا ما سعى. تسی بھابیاں دی جوڑ توڑ دیکھو یار. قانون کس واسطے آیا سی قبلہ کہ کسی دی جگہ سے کوئی قتل نہیں ہوئے گا. تے انہاں نے یہ آیتاں پڑھ کے امت نو تبلیغ کی تھی کہ پتر دی قرآن خوانی باپ دے کام نہیں آئے گی. ظالمہ اور ایسالے ثواب واسطے تے آیتیں ہی نہیں آئیاں. وہ تے میں ہن قرآن دی آیتاں پڑھ کے دساں گا نا. میں اپنے بچڑیاں نو سرکار دے فرمودات عالیہ پڑھ کے سناواں گا جنہ تو پتہ ہی لگے گا. ایک باری تسی سبحان اللہ کہہ کے آدم پیغمبر تو لگ کے قیامت تک دے آخری مسلمان تک نو ایسالے ثواب کر دے. پترو سر اٹھاؤ اللہ انہاں ساریاں نو بھی ثواب عطا کر چھڈے گا. محروم تانوں بھی نہیں جان دے گا. سبحان اللہ سبحان اللہ. اللہ توجہ تے پیار نال سماعت کرنا. داد منوں بے شک ہاتھ کھڑے کر کے نہ دے رہے ہو اچھی سبحان اللہ کہہ کے نہ دے رہے ہو لیکن اپنے دل وچ قبلہ دل وچ سوچ لے ہو کہ میں سچا قرآن پیش کر رہا ہوں. حضور دا ارشاد عالیہ پیش کر رہا ہوں. تسی کہو گے کتنے لکھے ہے کہ ایک بندے دا ثواب دوجے نو مل سکدا ہے. میں پہلے واضح کر دیواں کچھ مال نو کڈ کے کیونکہ ایمان لے آنا بھی ایک عمل ہے نا. ایمان کسی دوسرے دی طرفوں نہیں لے جا سکتا. نماز فرض 5 ویلے دی باپ بیٹے دی طرفوں بیٹا باپ دی طرفوں ماں دھی دی طرفوں دھی ماں دی طرفوں نہیں پڑھ سکتی. قبلہ اسی طرح روزے دا کانسیپٹ میں اگے جا کے وضاحت کرنا وا. اللہ اللہ میں صحیح مسلم شریف دی حدیث پڑھن لگا. نفلی اعمال پسندیدہ اعمال بخشے جا سکتے نے فائدہ مند ثابت ہوندے نے. صحیح مسلم دے لکھیا ہوئے ان ابی ہریرہ رضی اللہ عنہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم اذا مات الانسان انقطع عنہ عملہ الا من ثلاثۃ الا من صدقۃ جاریۃ او علم ينتفع به او ولد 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 او ولد صالح يدعو له او كما قال. حضور فرماندے نے جدو انسان دی ڈیتھ ہو جاندی ہے یاد رکھو اے ایمان والے انسان دی گل ہو رہی ہے کیونکہ ثواب دی منتقلی اور ٹرانزیکشن دا تعلق صرف ایمان والے بندیاں نال ہے. کافر نہیں. جے کافر نو ثواب ملدا تے آس بن وائل نو بھی سرکار خوشخبری سنا دیندے. اودے پتراں نو صحابیاں نو کہہ دیندے تہاڈے بابے نو ثواب مل جائے گا. میں قربان جاواں سرکار فرماندے نے جدو مسلمان دی ڈیتھ ہو جاندی ہے اودے اعمال دا سلسلہ ٹوٹ جاندا ہے مگر 3 کم ایسے نے مرن تو بعد بھی انہوں کم دیندے رہندے نے. آقا جی کیڑے کیڑے؟ فرمایا فرسٹ آف آل صدقہ جاریہ, سیکنڈ آف آل فرمایا علم نافع او علم جدے نال مخلوق خدا نو فائدے پہنچنے. حضور تیجی چیز کیڑی ہے؟ فرمایا او ولد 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 صالح یدعو له. ولد بمانا بیٹا لیکن ولد دا اطلاق ساری اولاد پہ بھی ہو جاتا ہے. سرکار فرماندے نے او نیک اولاد بندے دے مرن تو بعد بھی کم آندی رہندی ہے. او جڑی او دی ڈیتھ تو بعد او دے واسطے بخشش دیاں دعاواں منگدی رہندی ہے. اپنے پتراں نو ڈاکٹر ضرور بنا, اپنے پتراں نو انجینئر ضرور بنا, اپنے پتراں نو بزنس مین ضرور بنا, پر اپنے بچیاں نو قرآن بھی سکھا, اپنے بچیاں نو آقا کریم دی شریعت دا سبق بھی پڑھا تاکہ جدوں تو میں دنیا کو جائے تیرا میرا بیٹا پریشان نہ پھرے, تیرا میرا بیٹا موٹر سائیکل لے کے ملے تو غسال نہ لبدا پھرے بلکہ پاواں ٹنگ کے آکے قادری صاحب تسی پیچھے پیچھے ہو جاؤ, میرے ابو واسطے کرائے دا غسل دین والا لپن دی لوڑ نہیں. اور جڑا مینوں انگلی پھڑ کے ترنا سکھاندا رہیا اج میں انہوں آپ لاڑا بنا کے ٹوراں گا. اپنی بچیاں نو حضور دی شریعت دا زیور پہنا تاکہ جدوں تیری بیوی دنیا تو جاوے تیری دھی غسل دین والی دے نال کاروباری تجارت نہ کردی پھرے بہنے کنے پیسے لیں گی میری ماں نو نوان دے. اور باواں ٹنگ کے آکھے سہیلیوں پیچھے ہو جاؤ جڑی مینوں ساری عمر نواندی رہی, جڑی مینوں چھاتی تے لٹاندی رہی, اج میں انہوں ایویں نہیں جے جان دینا, میں انہوں
بغیر عورتاں دے حوالے نہیں جے کرنا اج میں اپنی ماں نو آخرت دے سفر دی دلہن بنا کے آپ توراں گے سبحان اللہ اسی اللہ اکبر یا رسول اللہ رسول کے غلام ہیں ماشاءاللہ تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت کلمہ حق اہل سنت حضور دی حدیث چوں سبق سنا رہے ہیں تو اپنے بچیاں نو موٹے موٹے علوم سکھاؤ دین پاک والے میں قربان جاواں تے میں لکھے گلاں من سرکار دیاں بیڑے تیرے تر جان گے آباد رب پتر میں تڑی فرمائش پوری کر کے جاواں گا گلاں من سرکار دیاں بیڑے تیرے تر جان گے سید ابرار دیاں بیڑے تیرے اگلی دلیل سنے ادھر قبلہ آباد ربو اے جڑے میرے ویرہ جی کر رہے ہیں نقابت کیا بات ہے تھوڑی یار جدوں دا میں آیا انہاں دے چہرے تے ایک باری غرور نہیں ویکھیا آکڑ نہیں ویکھی اے ویکھو ہن بھی مینوں ساہ دوان واسطے میرے نال مائک پھڑ کے پڑھ رہے ہیں بھائی جان میں اللہ دی قسم دلوں دعا دے رہی ہاں اللہ تانوں کدی کسی دا محتاج نہ کرے تانوں کدی کسی کمینے دا محتاج نہ کرے جے کرے تے پھر اپنی عطا نال عربی نگینے دا محتاج کرے آباد ربو امام قرطبی علیہ الرحمہ دی عربک بک میں قربان جاواں التذکرہ فی احوال الموتى و امور الاخرہ دار السلام قاہرہ مصر تو چھپی آئی ایک جلد وچ مکمل کتاب میری ذاتی لائبریری وچ موجود ہے پیج نمبر 76 تے میرے نبی دا فرمان لکھے ہوئے ہیں ان علی ابن ابی طالب کرم اللہ وجہہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم من مر على المقابر فقرأ قل هو الله أحد 11 مرة ثم وهب أجره للأموات أعطي من الأجر بعدد الأموات أو كما پڑھی کہ حضور پھر کی گیتا فرمایا وہب اجرہ قبلہ مفعول بھی وہب اجرہ لیلم دے نانا جی فرمان دے نے گارنٹی میرے کولوں لے لوے اوے انہاں نوں تے ثواب اللہ نے دے چھڑیا پر جڑا پڑھ کے بخشن والا ہے نا اللہ نے انہوں نے خالی نہیں موڑیا وہ سارے قبرستان والے ہیں جتنا ثواب انہوں کلے نو بتا کر نعرہ رسالت نعرہ رسالت سیدی مرشدی تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت علماء حق اہل سنت کیا بات ہے تواڈے حسن سماعت دی توجہ کریو ذرا اللہ تواڈیاں صدا خیراں فرمائے میں اگلا سبق سنان لگا قبلہ نبی پاک علیہ السلام دا فرمودا ہے خوشبودار تے لکھیا کتھے وے امام اجل امام سیوطی علیہ الرحمہ دی تالیف لطیف شرح الصدور بشرح حال الموتى والقبور مکتبۃ الحقانیہ پشاور پاکستان دا چھاپا کل جلدہ ایک یعنی ایک جلد وچ کمپلیٹ بک زبرہ زیرہ تو بغیر عربک چھاپا اصل چھاپا پیج نمبر 291 پڑھ دئیے پوری حدیث پاک ہے سانو اودوں یاد کرو کہ جدوں اس دنیا وچ نہ ہوئے چلو جدوں بھی یاد آئیے دعا کر دیو میرے واسطے دعا کر دیو میں نبی پاک دی حدیث پیش کرن لگا جے میرے یاد کرن تے پیار آوے یاد کر کے سلطانی صاحب قبلہ لے آ کے ایتھے پیش کرن والے عمل تے پیار آئے پھر اس پیار نو اندر نہ رکھیو زبان تے لے آئے میں حدیث پیش خدمت کرن لگا ان ابی ہریرہ رضی اللہ تعالی عنہ وان انس بن مالک رضی اللہ تعالی عنہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم امتی امت مرحومت تدخل قبورها بذنوبها وتخرج من قبورها لا ذنوب عليها تمحص عنها باستغفار المؤمنين
من لها او كما قال سبحان اللہ سبحان اللہ قبلہ میرے نبی دی حدیث دے جملیات تے غور کریو قادری صاحب آباد رہیے توجہ میرے وال پتر میرے وال توجہ میں تڑ گلوں خیرات مانگ رہے ہیں قادی پیسیاں دی خیرات نہیں علی دے پتر خیرات نہیں مانگ دے اور پیسیاں دی خیرات نہیں میں عمل دی خیرات مانگنا خدا دا نا جی اس حقیقت نو سمجھن دی کوشش کریو اس حقیقت نو قبلہ سمجھن دی کوشش کریو مصطفیٰ فرماندے نے امتی ان لفظ امت دے نال جڑی یا لگی ہے مفتی صاحب نے پوچھو نا اے یا کیسی آئے جس طرح وزیر آیا انہاں نے بولیا سی نونے تشنیہ گرا کے اور قبلہ جے میں نسبت والی یا متکلم والی یا لگا دیتی جاندی ہے اے نسبت والی جائے میرے نبی کی کہہ رہے نے امتی اور لوگوں میری امت میں کی کہی جانا سرکار فرماندے نے میری امت میری امت میری امت میری امت میری امت کہ تیرے کولوں میں کوئی نبی دینا تے ہاتھ پھیلا کے منگے اپنا آپ صدقے کر دیا کر کے میرا نبی اور میرا نبی جدوں تینوں کوئی آکے دودھ چ پانی پا کے ویچ انہوں آخ یو شٹ اپ او گنبد خضرہ والا میرا نبی جدوں تھانوں کوئی آکے فلانی یتیم دی دکان تے قبضہ کرنا ہے چل میرے نال انہوں آخ کمینے اور رک جائے او گنبد خضرہ والا میرا نبی اور جدے تے درود دنیا پڑھ دیئے اللہ بھی اپنی شان دے مطابق بھیج دائے اور سونا میرا نبی حضور دے جملے دے غور کرتے میں امتی میری امت ہمیں اپنا وہ کہتے ہیں محبت ہو تو ایسی ہو ہمیں رکھتے ہیں نظروں میں عنایت ہو تو ایسی ہو اگلا جملہ مفتی صاحب کلیجہ ٹھارن والا جملہ بابیو آباد رہو اور تو آگے مقتدی آشا شکار اٹھن گئے ایسا تندالے موسم چلی اللہ دی قسمیں انہوں لگے گا جنہیں ایتھے ہی دربار پہ آئے گالی اتنی تگڑی کرنے لگا میری کتابت تے منو کوئی مان نہیں منو مصطفیٰ دے لفظہ دے مانے فرمایا امت مرحومہ اور میری امت مرحومہ ہے قادری صاحب سر اٹھاؤ مرحومہ تے مرحوم کی ہندے نے جس طرح تو اڈے والد صاحب مرحوم تو اڈی اممہ کی مرحومہ اے مرحوم کی ہندے باب سامی یسمع او وچو قبلہ اسم المفعول ثلاثی مجرد باب سامی وچو راہیم جرہم رحمن فہو راہیم ورحیم جرہم رحمن فداک مرحوم سر اٹھا پترا ادھا ترجمہ سمپل ورز وچ کرا سرکار فرماندے نے میری امت مرحوم امت ہے یعنی حضور دے کہن دا مطلب ہے اور میرے امتی لکھاں واری گناہ کرن لیکن پھر بھی میری نظر وقت وہ اس قابل نے کہ انہاں تے اللہ دی رحمت چھم چھم کر کے برس دی روے سیدی مرشدی سیدی مرشدی سیدی مرشدی نعرہ رسالت سیدی مرشدی تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت علماء حق اہل سنت جدوں تیبے کہ چھٹنا حضور دی شفاعت نالی ہے اس حضور دے پیار نو بنیاد بنا کے آؤ حضور نال رشتہ پکا کر لئیے امتی دے رسول والا ایتھے بھی کشکو لے کے خیرات منگیے اور تھے بھی منگاں گے تے کماں گے میں لکھئے کماں گے سانو دوزخ دی آگ تم بچا اے رب دے حبیب سونے آسان دوزخ دی آگ تم بچا حبیب سونے آسان دوزخ دی آگ تم بچا اے رب دے حبیب سان دوزخ دی آگ تم بچا کملی چو اپنی لکا اے رب دے حبیب سونے بیٹے آباد رہو اے رب دے حبیب سونے آسان کملی چو
حبیب مسکرا کے بابا جی آباد رہو تھوڑی مسکراہٹ سلامت رہے کرو سارے اے رب دے حبیب سونیا سانو کملی چ حبیب سونے افضل قادری صاحب کی امی جان نو تے ابا جی نو اللہ جنتاں وچ اونچے اونچے گھر عطا فرمائے مل کے میرا سرکار کی شفاعت انہاں واسطے بھی منگو تے اپنے واسطے بھی طلب کرو اے رب دے حبیب سونیا سن کملی چ اپنی لگا اے رب دے حبیب سونے سن کملی چ اپنی لگا اے رب دے حبیب سونیا مان رکھیا سی دنیا چ سونیا زہیر جے گندیاں دتوں مان رکھیا سی مان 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 قبلہ نہیں مان مفتی صاحب ساڈے ورگے بندے خربوزیاں دی ریڑیاں لا کے کھلوتے ہیں دھند وچ ساڈے ورگے بندے قبلہ میوے بیچ رہے ہیں ساڈے ورگے بندے سنگھاڑے بیچ رہے ہیں ساڈے ورگے بندے پتر رکشے چلا رہے ہیں اور ساڈے ہاتھ چومدے او پیر چومدے او اسی تو ٹکے ہیں اکو ہی وجہ ہے مان رکھیا سی دنیا آواز رہی ہے قبلہ مان رکھیا سی دنیا چ سونیا زہیر جے گندیاں دتوں سینے ماڑیاں نو اج بھی دلا حبیب سونیا سینے ماڑیاں نو اج بھی دلا اے رب دے حبیب سونیا بنڈل آف تھینکس اپنے گزرے ہوئے بہنا بھراواں واسطے دعائے مغفرت منگیا کرو سنو حضور کی کہندے نے سرکار فرماندے نے آباد رہو میرے پترو میرے مترو آباد رہو جویں میرے تے پیسے بار رہے ہو نا اسی طرح اپنی امی تے بھی پیسے باریا کرو اسی طرح اپنے باپ تے بھی پیسے باریا کرو اگر مینوں کوئی بندہ رن مرید نہ سمجھ اگر کوئی مینوں بندہ جڑا میں لفظ بول دیتا ہے نا اے لفظ بول کے مینوں بعد میرے مریداں نوں کہندا رہے بھی تہاڈے پیر صاحب تے اے نہیں تے میں ایک گل کراں جس طرح میرے تو پیسے وار دی بیوی تو بھی نہیں وار گل حق دی کرنی چاہیے کیونکہ ماں دیاں بڑیاں شاناں سن دے ہاتھ کھانا سانوں چیزاں لے لے کے بھیج دو جی ماں دی شان پڑھو کی یار ماں صرف تہاڈی ماں ہے تہاڈے بچیاں دی ماں ماں نہیں یار نہ بولو اللہ تے ویکھدا ہی ہے قبلہ سمجھ آئیے گل دی تہاڈی ماں ماں تے تہاڈے بچیاں دی ماں ماں نہیں انہاں دے سامنے روزانہ ٹیچ کر دیو اپنی بیوی ماڑی ماڑی گل تو پورا کہ نمک تیز ہو گیا تے چوک کے بھانڈا پرے ماریا بولا ایتھے صرف محراب پان تے زور نہ دیو اچھا انسان بن کے دکھاؤ بیوی نو چنڈ مارن لگو نا انج کر کے سوچ لیو ایک چنڈ جڑی میں ہن مار رہا ہاں کل نو میری دھی نو بھی بجے گی یہ میری بہن نو بھی بجے گی لہذا اچھا انسان صرف وہ نہیں جڑا ماں دیاں بہت خدمتاں کردا ہے اچھا وہی جڑا بیوی نو کوئی امپورٹنس دیندا ہے انہوں دا حق دیندا ہے کہ اللہ دین ادخلو فی السلم کافا اللہ یہ چاہتا ہی نہیں کہ تو مسلح لے کے پاسے ہو جائے ماں ہی کر ماں میرے کو دنیا دیا دولتاں ہوں میں اپنی امی دے مزار انور تے پائتی والی سائیڈ تے جا کے باہر دے اپنی ماں دے مزار انور تے دسترخوان لا کے میں دنیا دے خزانیاں دا لنگر بھکھیاں نو کھوا دوں لیکن یار بیوی نو بھی تے انسان سمجھو ماں دا اپنا مقام بیوی دا اپنا مقام گل دور نکل جائے گی سرکار فرماتے ہیں میری امت مرحومہ جدوں قبراں چ جائے گی بذنوبھا گناہاں نو نال لے کے جائے گی لیکن جدوں ایسا ایک مرید عبدالرزاق صاحب بھی بیٹھے نے چھپ کے توبہ ٹیکسی نال تعلق انہاں دا تے ایسے 2022 پچھلے سال ساڈے مرید ہوئے نے اے جملہ میں تانوں دسن لگا تواڈے ابا جی حیات نے بوڑھے نے بہت ساری خدمت کریا کرو انہاں دی اور اچھے انسان بن کے دکھاؤ اے نہیں اچھائی یہ نہیں کہ بھئی سانوں ساڈا بیٹا کہہ رہے ابو بہت اچھے نہیں ابو سارے والی اچھے ہوئے
ਸਾਡੀ ਬੇਟੀ ਕਹੇ ਜੀ ਮੈਨੂੰ ਅੱਬੂ ਨਾਲ ਬੜਾ ਪਿਆਰ, ਬਾਪ ਤੇ ਚਿੱਕੜ ਭਰੇ ਵੀ ਹੋਣ ਤੇ ਧੀਆਂ ਨੂੰ ਤੇ ਬਾਪ ਨਾਲ ਪਿਆਰ ਹੀ ਹੁੰਦਾ ਹੈ। ਮਜ਼ਾ ਇਹ ਵੇ ਤੁਸੀਂ ਖੁਦ ਆਈਨੇ 'ਚ ਆਪਣੇ ਆਪ ਨੂੰ ਵੇਖੋ ਤੇ ਕਹੋ ਯਾਰ ਤੇਰੀ ਕੀ ਬਾਤ ਹੈ। ਇਹੋ ਜਿਹਾ ਉਹਦੀ ਵਜ੍ਹਾ ਇਹ ਮੈਂ ਜੁਮਲੇ ਜਿਹੜੇ ਬੋਲੇ ਨੇ ਮੁਮਕਿਨ ਹੈ ਕੋਈ ਪੜ੍ਹੇ ਲਿਖੇ ਬੰਦੇ ਨੂੰ ਮੇਰੇ ਨਾਲ ਮੇਰੀ ਸੋਚ ਨਾਲ ਇਖਤਲਾਫ ਹੋਵੇ, ਇਹ ਹੋ ਸਕਦਾ ਹੈ ਭਾਈ, ਸੋਚਾਂ ਤੇ ਆਪਣੀਆਂ ਆਪਣੀਆਂ ਨੇ, ਲੇਕਿਨ ਮੈਂ ਕਹਿਣਾ ਤਕੱਬੁਰ ਦੀ ਗੱਲ ਨਹੀਂ ਕਰ ਰਿਹਾ, ਆਈਨੇ 'ਚ ਆਪਣੇ ਆਪ ਨੂੰ ਦੇਖਣਾ ਹੈ ਕਿਉਂਕਿ ਆਪਣੇ ਕੱਚੇ ਚਿੱਟੇ ਤੇ ਸਭ ਦੇ ਸਾਹਮਣੇ ਹੁੰਦੇ ਨੇ। ਰਾਤ ਦੀ ਤਨਹਾਈ 'ਚ ਜੋ ਕੁਝ ਅਸੀਂ ਕਰਨੇ ਆ ਜੋ ਲੁਕ ਕੇ ਕਰਨੇ ਆ ਪਬਲਿਕ ਤੋਂ, ਜੋ ਸਾਡੀ ਦੋ ਰੁਖੀ ਹੁੰਦੀ ਹੈ ਉਹ ਤੇ ਸਭ ਨੂੰ ਪਤਾ ਹੈ ਨਾ ਕਿਬਲਾ। ਰਾਤ ਨੂੰ ਸਾਰੇ ਗੁਨਾਹ ਯਾਦ ਕਰਕੇ ਕਿਤੇ ਆਈਨਾ ਰੱਖ ਕੇ ਆਪਣੇ ਆਪ ਨੂੰ ਪੁੱਛਿਆ ਕਰ ਤੂੰ ਚੰਗਾ ਨਹੀਂ ਕਰ ਰਿਹਾ, ਕੀ ਕੀਤਾ ਫਲਾਣੇ ਦਾ ਹੱਕ ਮਾਰ ਦਿੱਤਾ, ਫਲਾਣੇ ਨੂੰ ਜ਼ਲੀਲ ਕੀਤਾ, ਫਲਾਣੇ ਨੂੰ ਖਾਰ ਕੀਤਾ, ਫਲਾਣੇ ਨੂੰ ਰੁਸਵਾ ਕੀਤਾ। ਕਿਬਲਾ ਆਓ ਆਪਣਾ ਮੁਹਾਸਬਾ ਕਰਨ ਦੀ ਕੋਸ਼ਿਸ਼ ਦੀ ਇਬਤਦਾ ਕਰੀਏ। ਮੈਂ ਕੁਰਬਾਨ ਜਾਵਾਂ ਸਰਕਾਰ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਉਹਨਾਂ ਦੇ ਜ਼ਿੰਮੇ ਗੁਨਾਹ ਨਹੀਂ ਹੋਣਗੇ। ਸਹਾਬਾ ਨੇ ਪੁੱਛਿਆ ਆਕਾ ਜੀ ਕਿੱਥੇ ਜਾਣਗੇ ਤੇ ਮਸਤਰੇ ਤਮਹੀਜ਼ ਤੋਂ ਮੇਰੇ ਨਬੀ ਨੇ ਮੁਅੰਨਸ ਗਾਇਬ ਵਾਲਾ ਸੀਗਾ ਇਸਤੇਮਾਲ ਕੀਤਾ। हुजूर फरमाते ने तुम हिस्सन हो बिस्तिग़फ़ारिल मुअमिनीन लहा। एक तमहीज़ दा माना की हुंदा है खरे खोटे नूं अलहदा कर देना, पाक कर देना या किसी चीज़ नूं मिटा देना, उन्होंने पाक करके लोगों के सामने वाजे करके रख देना, निखार देना। अल्लाह के हबीब फरमाते ने वो जो कब्रां चों मेरे उम्मती बाहर आउणगे उन्हां दे ज़िम्मे कोई गुनाह नहीं होगा। कभी कित्थे जाणगे? फरमाया पिछलियां बंदियां दियां ईमान वालियां दियां बख्शिश भरियां दुआवां दे जरिए नाल बख्श दिते गए होणगे। किबला सवाब लभ जांदा जे, फौत शुदगान नूं सवाब लभ जांदा जे साडियां तुहाडियां दुआवां दा, कुरान खानियां दा, नफल नमाज़ां दा। मैं गल कोलों नहीं करके जावांगा। उठाओ हदीस पाक दियां किताबां, अबू दाऊद शरीफ दी हदीस मुबारका नंबर 4308 पढ़न लगा। मशहूर ताबेई हजरत जनाब सालेह बिन दिरहम रज़ियल्लाहु तआला अन्हु फरमाते ने असी बसरा या बुसरा दोवें तरह पढ़िया जांदा है। अपने इलाका बसरा विचों निकले हज दी गर्ज नाल अजामे हज विच असी मक्का मुकर्रमा पहुंचे ते इशफाक कादरी साहब ज़मज़म शरीफ रीजां ला ला के दीकां ला ला के पी के आ गए। अल्लाह तुहाडा सफर उमरा शरीफ कबूल करे। जदों तुसीं रवाना होए सो मैं उदों भी तुहाडे वाली महफिल मिलाद च पढ़ के गया सी कलाम ते इत्थे भी मैं पढ़न लगा वां। सदके जावां अल्लाह सानू मक्का बार बार दिखाए ते मदीना पाक दी ज़ियारत बार बार नसीब फरमाए। कहंदे ने असीं मक्के पहुंचे, केड़ा मक्का रब शान बधाईए मक्के दे पहाड़ां दी रब शान बधाईए मक्के दे पहाड़ां दी रब शान बधाईए। आसमान भी थले वे साडे मुरीद कादरी साहब नूं महफिल तो बाद पा के पुछियो कि शाह साहब जिहड़ी गल करके गए ने सही करके गए ने जां एवें अपना तसव्वुर ही पेश कर गए ने। ये तुहानूं नाम ही दस सकण इन्हां दी अथरू तस्दीक करनगे कि साडा पीर जो कह के गया माड़ा जरूर है पर झूठा नहीं बोल के सच गया है। हाजी नूं लगे दोए आसमान भी थले वे कदों जदों चढ़दा चढ़ाई लिबास पा के उन्होंने वेख के बंदे का दिल वैसे ही एंजन करने लग पैंदा कि तकरीर थोड़ी जी औखी करनी पैनी है क्योंकि बंदे अरब चों भी आ गए हैं तकरीर सुनने वास्ते। वैसे ही मैनूं पता है पुत्र तेरा होलिया दसदा है कि तू अरब शरीफ हजे वेखिया नहीं, अल्लाह तेनूं बार बार दिखाए। रब शान बधाई मक्के दे पहाड़ां दी। हज़रत जनाब
माले बिन दिरहम रजी अल्लाह ताला अन्हु इरशाद फरमाते ने कि जदों असी मक्का मुकर्रमा पहुंचे किबला आबाद रहिए अल्लाह पाक जज़ावां अता फरमाए कहंदे ने जदों मक्का मुकर्रमा दियां पहाड़ियां विच पहुंचे उत्थे एक खूबसूरत ते खूबसीरत बंदे नाल मुलाकात होई जिहदे एक एक अदा विचों हुजूर दियां सुन्नतां टपकदियां सन बाद विच पता लगा क्यों ना सुन्नतां चल गण है भी ते मुस्तफा पाक दा सहाबी 5300 हदीसां दा रावी हजरत अबू हुरैरा रज़ी अल्लाह ताला अन्हु पुत्रो जिहदा दिल करदा गूगल कर सकदा है इसी वक्त लिखो सुनन अबी दाऊद शरीफ गूगल ते जाके इंटरनेट ऑन करो अबू दाऊद शरीफ हदीस नंबर 4803 वैसे भी है जेड़े आलिम बिठाए जिन्हां ने मैनूं मुकरन नहीं देना तुसीं गूगल कढ लो कर लो किबला इधरों मैं हदीस दे लफ्ज पढ़ी जाना उधरों तुसीं देखी जाओ मैं एक लफ्ज भी अगे पीछे नहीं होण देवांगा हजरत अबू हुरैरा नूं जदों पता चलिया ये नौजवान ताबईन दा करो ये आया बसरे दे इलाके विचों आपने पूछिया इला जंबी कुम करियतुन युकालु लहल उबुल्ला ऐ मेरे नबी दे गुलामो तुसी बसरे चों आए हो तुहाडी साइड ते एक पिंड है एक विलेज है एक बस्ती है एक करिया है नगरी है जिहदा नाम उबुल्ला है उन्हां ने आख्या कुल ना कहंदे ने असी आख्या नाम हां जी उबुल्ला नामी पिंड जो सानू चंगी तरह याद है असी कई बारी गए हां हजरत अबू हुरैरा दे जुमले सुनियो किबला मैं अकीदा पेश करन लगा किसी नूं दबका नहीं मारना किसी दा गरेबान नहीं फड़ना अल्लाह दे महबूब सहाबी दा महबूब अमल दसन लगा आपने नारा मार के फरमाया मन यदमनु ली मिनकुम अय्युसल्ली अली फी मस्जिदिल अशारी रकअतैन औ अरबआ फरमाया ऑन माई बिहाफ मेरी खातिर प्लीज मेहरबानी करके तुहाडे चों कौन है जेड़ा बंदा मैनूं जमानत देवे गारंटी देवे कि ओ उबुल्ला नामी पिंड विच मौजूद मस्जिद अशार अंदर जाएगा उत्थे जाके 2 या 4 रकातां नफल पढ़ेगा व यकूलु तेंज कहेगा हादिही ली अबी हुरैरा ये ना रकातां दा सवाब मुस्तफा दे यार अबू हुरैरा वास्ते वे त्यो बंदियों की अहले हदीसों ते शियों ते सुनियो फिरका वारियत नूं चुल्ले दी अग च पा के हाथ फड़ाओ ते उच्चे होके सोचो बंदे कहंदे ने मरण वालियां नूं सवाब नहीं लभदा सहाबी पिया दसदा है पहुंचाण वाले होण ते जिंदियां नूं नहीं पहुंच जांदा नारे तकबीर नारे रिसालत नारे तहकीक नारे हाज़री ताजदारे खत्मे नबूवत ताजदारे खत्मे नबूवत कुलमा अहले सुन्नत अच्छा जी किबला अगली गल सुनना जरा हदीस मुकम्मल कर जावा उन्होंने पूछा जी तुम मक्के विच आए हो मक्के दियां मस्जिदां मदीना शरीफ दियां मस्जिदां और फिर मरकजी हेडक्वार्टर मरकज़े इस्लाम मक्का मुकर्रमा मस्जिदुल हराम और मदीना मुनव्वरा मस्जिदुल नबवी शरीफ दियां मौजां तुसीं करदे हो ते उस मस्जिद च किहड़ी कोई खास गल है कि उत्थे आके नमाज पढ़िए आपने फरमाया क्योंकि मैं समिअतु खलीली अबुल कासिम मैं अपने प्यारे हबीब अल्लाह दे प्यारे महबूब अबुल कासिम सल्लल्लाहु अलैहि वालिहि वसल्लम वसल्लम को सुनिया कि उस मस्जिद अशार विचों क़यामत दे दिन अल्लाह पाक ऐसे शुहदाए किराम नु महशूर करेगा और जिन्ना तो इलावा कोई और शहीद शुहदाए बदर दे नाल नहीं खलो सकेगा किबला ये हदीस दसदी है जिंदियां नु भी ईमान वालियां नु सवाब लभ जांदा है ए हदीस दसदी है सहाबा किराम दा अकीदा बाबे ओही सी जो अज दे सुन्नियां बरेलवियां दा अकीदा है सर उठा मैं अगली गल अगला स्टेप पेश करा सिर्फ मुर्दियां नु ही नहीं ईमान वाले जिंदियां नु ही नहीं मैं ते अगली गल दसन लगा तुहाडे चेहरे दी मुस्कुराहट नु सल्यूट ऑफ लव पेश करन लगा किबला अबू दाऊद शरीफ उठाओ हदीस नंबर 2792 2792 जेदा दिल करदा है गूगल कर सकदा है इधरों मैं हदीस दे लफ्ज पढ़ांगा इधरों तुसीं चेक करते जाओ हजरत अम्मा आयशा फरमांदियां ने बड़ी ईद दा दिन आया
نبی پاک نے ایک ابلک مینڈا دب کھڑپا کالے تے چٹے رنگ دا مینڈا منگوایا فرمایا عائشہ چھری تکھی کر کے لیا عائشہ چھری تکھی کر کے لیا وجہ کیسی میرے نبی نہیں چاندے جانور نو بوقت زبا تکلیف دیتی جائے او پتر وسی کیسے مسلمان اسی اپنیاں بہناں اپنے بھراواں دا حق کھا کے تکلیف دے کے خوش ہونے ملے داراں نو تکلیف دے کے خوشیاں منانے اسی اپنے پیارے رشتے داراں دیاں چھاتیاں تے مونگ تل کے خوشیاں منانے پر جس نبی دیاں نعتاں پڑھنے او تے جانوراں نو بھی تکلیف نہیں دیندے میں قربان جاواں سرکار نے چھری تیز کروا کے ہاتھ وچ پکڑی آباد رہو میرے پترو جیوندا رہے میرے بیٹا نبی پاک علیہ الصلوۃ والسلام نے کی کیتا سرور سروراں بہترے بہتراں مہترے مہتراں دلبرے دلبراں نے چھری پھیرن تو پہلے بسم اللہ پڑھیا پھر دعا کی تھی اللہم تقبل من محمد و آل محمد و من امت محمد صلی اللہ علیہ وآلہ وآلہ وسلم اے اللہ انہوں میں محمد دی طرفوں قبول کر لے میری آل دی طرفوں میری ساری امت دی طرفوں قبول کر لے قادری صاحب حدیث تصدیق کہ اسی ہو رہا آمینہ دا لال ہو رہے اسی ایک چھوٹا جانور ایک بندے دی طرفوں ذبح کر سکتے قربان کر سکتے ہیں سرکار نے ساری آل تے ساری امت بشمول خود ساریاں نو پیش کر کے دسے اور تسی ہو رہا میں ہو رہا تسی شریعت تابع دار ہو میں شریعت لے کے آن والا حبیب پروردگار اے حدیث دستی ہے بیٹی اسی گناہگار کتھے مدینے دا تاجدار کتھے سرکار نے پوری امت نو ثواب پیش کر کے دسیا اور لوگوں اپنا عقیدہ درست کر لو ایویں چار چار کتاباں پڑھ کے رولا نہ پائی رکھے ہو جن مردوں کو ثواب نہیں ملتا میں میرے لفظاں کو اپنا عقیدہ بنا لا اور صرف زندیاں تے مردیاں نو نہیں قیامت تک دے مسلمان جڑے اجے ماواں دے شکماں وچ بھی نہیں آئے پہنچان والے ہون تے انہاں نوں بھی ثواب لگ جاندا ہے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ ماشاءاللہ رسول کے غلام ہیں غلام یہ رسول میں موت بھی حیات ہے ماشاءاللہ اللہ اکبر یا رسول اللہ یا علی یا غوث اعظم زندہ باد زندہ باد بڑی شان والے بڑی شان والے زندہ باد زندہ باد زندہ باد زندہ باد ماشاءاللہ ایمان نال فیصلہ کرو خود جڑا نبی سانو ثواب پہنچاندا ہے قربانیاں دا جڑا نبی سانو ہر وقت یاد رکھتا ہے جڑا نبی شب معراج سانو فراموش نہیں کردا شب میلاد سانو فراموش نہیں کردا ساڈا بھی تے حق بندا ہے اپنیاں دعاواں چ درود پاک پڑھ کے سونے نو یاد کریا کریے دکان تے بیٹھ کے محبوب کبریا نو یاد کریا کریے جبلا توجہ تے پیار نال سماعت کرنا اے میرا بیٹا کی نام ہے تہاڈا علی حیدر فیصلہ باد نال تعلق ہے اچھا ملخاں والے اچھا ماشاءاللہ میں ملخاں والے کئی دفعہ گیا ہوں اچھا بیٹا اتھے دا ہے انہوں نے فرمائش کی ہے کہ تہاڈا 2022 چ پڑھیا ہویا لکھیا ہویا کلام ختم نبوت والا ترانہ سانو سنا کے جاؤ کی خیال ہے نبی پاک دی گل چھڑی تے سنا جائیے میں لکھیا ساڈی روح چوں نکل دے نعرے نے اے نعرے ختم نبوت دے ساڈی روح چوں نکل دے نعرے نے اے نعرے ختم نبوت دے تاجدار ختم نبوت جڑے اٹھا سکتے ہیں وہ ہاتھ اٹھان کے باقی کوئی زبردستی نہیں تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد جڑا اٹھا سکتا ہے اٹھا کے ہاتھ کرے گا تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد ساڈی روح چوں نکل دے نعرے نے
प्यारे ختم नबूवत दे साडी रूह चों निकल गए नारे ने नारे ختم नबूवत दे सानू कसमे जान तो प्यारे ने नारे नबूवत दे सानू कसमे हाँ सानू कसमे हाँ सानू कसमे जान तो प्यारे ने नारे पता चलिया जदों तारीख पढ़ी बकर उमर उस्मान अली पता चलिया जदों तारीख पढ़ी बकर उमर उस्मान अली लांदे रे यार चारे ने नारे ختم नबूवत दे ब्लैक कोट वाला मेरा पुत्र जिन्हें प्रसादी कोट पाया पुत्र मैं दो में हाथ उठा के सलाम करना तेरे वर्गे बंदे ते तेरे वर्गे बच्चे तकरीर सुनने वास्ते आन मेरे वर्गे टुटे भजे आलिम का भी खिताब फेल ना हो ये मुफ्ती साहब कहो ना सारे नारे ختم नबूवत दे नारे ختم नबूवत दे जिए नारे ختم नबूवत दे नारे ختم नबूवत दे मेरी तकरीर का सब तो बड़ा शेर पूरा फैसलाबाद इस शेर के इनाम से कादरी साहब मैनू दे दिता जाए कम अज कम चलो फैसलाबाद नहीं समनाबाद ते वारिसपुरा मेरे नाम करा दिता जाए बखुदा फिर भी इस शेर का मुल नहीं पैना अकीदे का शेर एटम बम मारिया दे जेड़ा शेर में लिखा है कि मिर्जे दे मनन वालियां दे मिर्जे दे मनन वालियां दे गुस्ताखां दे मुंह कालियां दे मिर्जे दे मनन वालियां दे गुस्ताखां दे मुंह कालियां दे चले बन के दिलां ते आरे ने नारे ताजदारे ख़त्म नबूवत जिंदाबाद जिंदाबाद तू भी हाथ खड़ा रहा तू भी हाथ खड़ा तू भी मोहम्मद का नमक खाने वाला उम्मती है ताजदार ख़त्म नबूवत जिंदाबाद जिंदाबाद ताजदार ख़त्म नबूवत जिंदाबाद जिंदाबाद कसमे जान तो प्यारे ने नारे ختم नबूवत दे रहो मेरे पुत्रो मौजू में बड़ा लंबा शुरू कर लिया लेकिन कादरी साहब ने आखिया सी 1 घंटा ते 15 मिनट में तकरीर आपां मुकानी है लो जी मेरी तकरीर दा आखिरी मरहला आ गया वैसे अगर मैं दलीलां देन लगा किबला ते मेरे कोल हजारां दलीलां ने मैं दस सकना वा कि मलफूजात हकीमुल उम्मत अल्लामा अशरफ अली साहिब थानवी देवबंदी दे मलफूजात हिफाजात ते मबनी किताब 10 जिल्दां दी मेरी जाती लाइब्रेरी विच मौजूद है तालीफात अशरफिया इदारा मुल्तान दा ऊपर छपी हुई किबला ओदी जिल्द नंबर 5 मलफूज नंबर 130 विच लिखिया होया है किसी ने थानवी साहब नु पूछया कईयां इलाकियां च रवाज कबर दे कोल बैठ के कुरान खानी कीती जांदी है हजरत साहब ने जवाबन फरमाया कोई हरज नहीं अल्लाह या थानवी साहब नु बात अकीदा मनना पएगा ते जे खुश अकीदा मनना है ते फिर मान लिया जेड़ा कबर ते कुरान खानी कीती जांदी है खिलाफ सुन्नत नहीं हो ए बिदअत नहीं हो सदके जावां किबला दे मैं सुनाण दिया वा फजाइल अमाल विचों भी सुना सकना तहजीरुन नास दे सफा नंबर 34 तो अल्लामा कासिम देवबंदी नानोतवी दारुल उलूम देवबंद बानी साहिब उन्हां दी किताब तहजीरुन नास दे सफा नंबर 34 उत्ते जेड़ा वाकया लिखिया होया किबला मैं वो भी सुना सकना ते मैं भाबियां दे शेख इब्ने तैमिया दी 37 जिल्दां दी किताब जेड़ी मैं फैसलाबाद दे अहले हदीसां कोलों खरीदी सी पिछले साल किबला मजमूउल फतावा 37 जिल्दां दी किताब ओदी जिल्द नंबर 7 सफा नंबर 498 और 499 तो भी फतवा पढ़ के अल्हम्दुलिल्लाह ज़हीर शाह अल हाशमी सुना सकता है कि बाबा इब्ने तैमिया भी लिख के आए कि मुस्तफा का एक उम्मती
دوسرے امتی نو اگر نفل نماز پڑھ کے اگر اس طرح دے اعمال کر کے بخش دائے نا تو انہوں انشاءاللہ مل دے نے ان نصوص متبادرہ تو ثابت ہے آمینہ دلال دی سنت تو ثابت ہے تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت علماء حق اہل سنت اللہ توجہ کریو دو تین دلیلہ جلدی جلدی تقریر نو ماں باپ اور پہنا پراما دے ذکر دے مقام نہ جانا گا سے مبارکہ پڑھن لگا قبر دے بار کھلو کے قبر والیاں نو ثواب بھیجنا قبلہ کل خانیاں تے ثواب بھیجنا دی اصل کی ہے میں دسن لگا مسند امام احمد بن حنبل 52 جلدان دی کتاب الرسالۃ العالمیہ تو چھپی ہوئی مخرج اور محقق نسخہ میری ذاتی لائبریری وچ موجود ہے جلد نمبر 23 صفحہ نمبر 158 حدیث دا نمبر 14873 جدا دل کرے لے جائے نال اپنے میں پڑھن لگا انجا ابن عبد اللہ رضی اللہ تعالی عنہ قال خرجنا مع رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم یوما الى سعد بن معاذ رضی اللہ عنہ حین توفی فلما صلی علیہ رسول اللہ علیہ الصلاة والسلام وبدأ فی قبره وغسئ علیہ صبح رسول اللہ فصبحنا طویلا ثم کبر فکبرنا فقیل یا رسول اللہ علیہ الصلاة والسلام لما صبحت ثم کبرت فقال علیہ الصلاة والسلام لقد تدایق علی هذا العبد الصالح قبره حتی فرجہ اللہ عنہ او کما سبحان اللہ وہ اپنے پیران الپیار کرنا لے مریدو سنیو ذرا حدیث کا ترجمہ سرکار دیکھ صحابی دنیا تو گئے سعد بن معاذ رضی اللہ عنہ صحابہ کہندے نے سرکار دے نال اسی بھی تر پہ فلما صلی علیہ رسول اللہ جدوں اللہ دے پیارے نبی نے انہاں دی نماز جنازہ پڑھی اوہ علی حیدر پترا میں قربان جاواں اوہ اس بندے دے نصیباں دی لوگ تعریف کر دینے جدی ڈیتھ ہو جائے تے دا جنازہ پڑھان واسطے دا مرشد آ جائے اور سعد بن معاذ دے سمیت انہاں صحابہ دے ڈیسٹینی تے مقدر دا اندازہ تے لانا اور جنہ دیاں 4 تکبیراں پڑھن واسطے عرشاں دا راہی محمد مصطفیٰ آپ تشریف لے آیا سبحان اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نماز جنازہ پڑھائی دیگر نماز جنازہ پڑھا دیتی گئی خودی اکی قبر ہی قبر انور دی اندر رکھ دیتا گیا اے اللہ ساڑھے بھی یہ ہو جے نصیب کر دے ساڑھے بھی یہ ہو جے وقت کر دے میں قربان جاما غصیہ علیہ جدوں نبی پاک علیہ السلام صفیہ علیہ جدوں حضور دے غلام دی قبر برابر کر دیتی گئی مٹی پا دیتی گئی سبح رسول اللہ دے پیارے رسول نے تسبیح دے نغمے الاپنے شروع کر دیتے فسبحنا طویلا کہندے نے بابا دیر تک اسی بھی تسبیح خدا وچ مصروف رہے ثم کبر یکبر تکبیرا ہن تانوں سمجھ نہیں آنی لیکن مفتی صاحب سمجھ گئے میں نقطہ کی سمجھانا چاہنا نبی پاک نے قبر تے کھلو کے تکبیر دا نعرہ ماریا جے میں ترجمہ غلط کر رہا تے مینوں جان نہ دیو اس محلے جو نکلن دی اجازت نہ دیو سرکار نے تکبیر دا نعرہ ماریا تکبیر دا نعرہ ماریا تکبیر دا نعرہ ماریا کئی بندے کہنے سنی بریلوی بڑے بدتمیز نے کہ کل خانیاں تے نعرے مارنے شروع کر دیتے ہیں لے پھر کی ہویا سرکار نے تے قبر تے نعرہ لوایا ہے نعرہ تکبیر اللہ اکبر نعرہ تکبیر اللہ اکبر اللہ اکبر دا برد کر رہے نے میں نثار جاما قبر شریف تے کھلو کے صحابی دی قبر انور تے کھلو گے پھر نبی پاک علیہ السلام دے صحابہ نے پوچھیا آقا جی لما سبحت ثم کبرتا تسی تسبیحاں تکبیراں کیوں کی دیاں حضور دے جملے سنی لیکن جلدی جلدی کسی نتیجے تے نہ پہنچ جائے ہجے کنکلوژن دی کوشش نہیں کرنی ہجے سبق نکالن دی کوشش نہیں کرنی میں پوری گل کر رہا ہوں پھر تانوں
اجازت ہوئے گی پھر سوچ لو جو سوچنا ہے قبلہ نبی پاک فرما دے لقد تدايق على هذا العبد الصالح قبره اس اللہ دے نیک بندے نو قبر نے دبا دیتا ہے قبر نو دبا دیتا قبر نے دبا دیتا قبر نے دبا دیتا حتی فرجہ اللہ عنہ یعنی کی مطلب ادھروں اسی تسبیحاں تے تکبیراں پڑھیاں انہاں دی وجہ تو اللہ نے دی قبر نو کھول دیتا فراغ کر دیتا لیکن جملے تے غور کرو قادری صاحب سوچن دے لگ پئے اتنے پڑھے لکھے بندے نے بندے سوچن لگ پئے نے اے تے ویسے ہی اے جڑے بندے نے تے ویسے ہی انج لگدا جویں تنقیدی جائزہ لے رہے نے میری تقریر دا بعد جے دسن گے قادری ملنگا نو بھی تہاڈا پیر آ بھی غلط کہہ گئے آ بھی غلط کہہ گئے چلو بعد چ کر لواں گے بیٹھ کے گل لیکن ایک گل تے غور کریو ذرا قبلہ نبی پاک علیہ السلام نے فرمایا میرے اس صحابی اللہ دے نیک بندے دی قبر نو تبا دیتا قبر نے تبا دیتا ہن سوچ دے تے ہو گے یار صحابی دی قبر نو تبا دیتا عمران قادری سر اٹھا تبا دیتا بالکل تبا دیتا لیکن دبان چ فرق ہے نا جویں تسی آکھو اوے چودھری آیا سی انہیں ایتھوں پڑھ کے انہیں تبا دیتا یہ دبانا ہو رہے کہ تسی مینوں آ کے دس دے پیر جی راتی بچہ میرا بڑا رویا بیٹا میرا بڑا رویا پھر تہاڈی نو اٹھی میری بیوی اٹھی انہیں کلیجے نال لا کے اینڈ کر کے گھٹ کے دبا دیتا اللہ اکبر نہ بولو اللہ ویکھ دے آئے قبلہ دبان چ فرق ہوندا ہے صحابی رسول دی قبر انور نے انج دبایا جویں ماں اپنی آغوش وچ اپنے بچے نو شیر خارگی دے عالم وچ دباندی ہے تسی تو کہ دلیل کی ہے قبلہ میں حدیث پیش کر دینا سنن نسائی شریف دی حدیث مبارکہ نمبر 2057 حدیث میں پوری یاد لیکن 3 جملے پڑھ دینا سرکار فرمان لگے جناب سعد دی قبر تے کہو کہ ھذا الذی تحرک لہ العرش فرمایا میرا ایک غلام فوت ہویا ہے نا ایدی روح نو فرشتے لے کے آسمان آتے گئے نے یہ کوئی ماڑا موٹا بندہ نہیں دے اللہ دی اجازت نال اللہ دے عرش نے وجد وچا کے میرے صحابی دا استقبال کیتا جے ہن آپ حساب لا لاؤ وہ جے صحابی دا استقبال انج ہو رہا ہے صحابہ دے سردار صدیق اکبر دا استقبال کینج ہویا نعرہ رسالت شان صدیق اکبر شان سیدنا صدیق اکبر شان سیدنا صدیق اکبر تاجدار ختم نبوت علماء حق اہل سنت میرا عنوان اور سی ورنہ میں مرشد صدیق پاک دیاں شاناں سناندا قبلہ تم چس آ جاندی کون ابو بکر صدیق جنہاں دے بارے حضور نے فرمایا اللہم صلی علی ابی بکر اے اللہ ابو بکر تے درود بھیج سبحان اللہ سبحان اللہ ترجمہ غلط کر نہیں سکتا میرے نال سرکاراں جڑیاں بٹھائیاں جو انہوں نے کرن نہیں دینا مینوں قبلہ میں دو تے دو چار ہوندے نے دنیا جان دی ہے میں ترجمہ کر رہا ہن تسی کو درود یہ درود تے کلا سرکار تے نہیں اللہ بھیجدا قبلہ درود ہی رحمت ہے رحمت ہی درود ہے درود ہی صلاۃ ہے صلاۃ ہی درود ہے ترجمہ انج کر لو یا انج کر لو میں انج کہہ دینا سرکار کہہ رہے اللہ میرے ابو بکر تے رحمتاں دا نزول فرما سبحان اللہ قبلہ کون ابو بکر صدیق ہو اس ابو بکر صدیق جنہاں دے بارے وچ میرے تے تواڈے کریم نبی نے فرمایا سی انتا صاحبی فی الغار وعلی حوضی اے ابو بکر تو غار سور وچ بھی میرے نال سے تو میدان حشر وچ حوض کوثر تے بھی میرے نال ہوے گا جہاں دور نکل جائے گی سرکار نے فرمایا سعد بن معاذ رضی اللہ تعالی عنہ دا مقام ہے کہ جدوں وفات پائے نے نہ فتحت لہو ابواب السماء انہاں واسطے آسمان دے سارے دروازے کھول دیتے گئے نے فرمایا انہاں دی شان و عظمت دا اندازہ آپ لا لو انہاں دا مقام ہے شاہدہ 70 الف من الملائکہ انہاں دی جنازے وچ ایک نہیں دو نہیں 100 نہیں 1000 نہیں 70,000 فرشتے حاضری دینے واسطے آئے سائیں سبحان اللہ سبحان اللہ یہ ترجمہ نہ کرا دے ہو کی کرا قبلہ کہ انج کٹیا جنہیں ماں اپنے بچے نو کٹ دی ٹائم میرا مک چلا میں آخر پیغام دینا چاہنا ویسے کہ صحیح بخاری شریف دی حدیث نمبر 218 میں زبانی یاد ہے اللہ تعالیٰ تو سلامت رکھے میں
چونکہ وعدہ کیتا سی قادری صاحب نال موسمی اس طرح دا بہت دیر سما خراشی کرنا مناسب بھی نہیں انسب جیا عمل ہے کہ اتنی تبلیغ ہوئے جتنی ایک لوگ غور نال سن لیں اور میں نے خوشی ہے کہ رات دے اس پہر اور سخت سردی دے موسم احباب سارے تقریباً ایک بھی بندہ ایسا نہیں جی توجہ ادھر دے ماشاءاللہ میں اپریشیٹ کرنا اللہ پاک تو برکت عطا فرمائے تبلیغ اتنی کی چنگی ہے دیکھو نا ساڈے آقا صلی اللہ علیہ وآلہ وسلم چاہتے تھے روز خطبہ دیں دے ہر نماز نال دیں دے پر نبی پاک نے ویکلی خطبے دا اہتمام کیتا جمعۃ المبارک دے تاکہ لوگ سن کے پھر اس کے عمل واسطے ذہن سازی اپنی خود کرن سوچ لینا بہت ہی دیکھو نا ایک تسی کتاب پڑھ دیو رات ساری تسی ایک کتاب ختم کر دے دیو ساڑھی صرف ناہ والی نہیں ہوں تے سال لگے رو تے نہیں مکدی میں تہاڈی کتاب دی گل کردا کوئی کہانی پڑھ دیو کوئی داستان پڑھ دیو کوئی اسلامی کوئی لٹریچر تے مبنی کوئی تہاڈے کول کوئی داستان اسلام آ جاندی ہے قرآنی واقعہ اردو وہ تسی سارا ایک رات پڑھ لو تم سویرے اٹھیا کچھ دے حصے یاد ہوندے نے باقی ذہن چوں محو ہو چکے ہوندے لیکن اے دے برعکس تسی ایک صفحہ کر کے پڑھ دیو تے جڑا پڑھ دیو اونوں بطور سبقی پھر نال دہرائی رکھ دیو وہ دے برعکس اے تانوں مہینے بعد پوری سٹوری یاد ہوندی ہے پھر تسی اگے پہنچا بھی سکدے ہو لہذا میری تقریر انی کو قبول کر لیو کہ کہنا میں یہ چاہنا کہ بلا آؤ اپنے آپ نال وعدہ کریے کہ اسی اچھے اور سچے انسان اور مسلمان بن کے دکھانا آپ نے بڑی توجہ نال میری گفتگو سماعت کی تھی جتوں دعا منگو مفتی صاحب دا ایک خوبصورت جملہ میں ویسے نا میری 40 سال عمر ہے میں ساری زندگی کی بلا پڑھتے ہیں گزار دیتی ہے میری لائبریری چ ماشاءاللہ 50 لاکھ روپے دیا کتاباں ہیں سبحان اللہ اور پوری جاندے نے میرے مرید زیارت کر کے آندے نے پوری دنیا دے وچ جتھے اسلامک لٹریچر چھپتا ہے تقریباً ہر ملک دے چھاپے میرے کول موجود ہیں میرے 40 ایئرز مکمل ایج 15-16 سال دی عمر چ میں قبلہ تقریر کرنی شروع کر دیتی سی اپنے ابا جی علیہ الرحمہ دے زیر سایہ کیونکہ میرے ابا جی بھی ایک خطیب سن میں کہنا یہ چاہنا قبلہ میری ساری زندگی پڑھدیاں گزر گئی لیکن آج مفتی صاحب دی تقریر چ بڑا پیارا نقطہ ملیا ہے یہ فرما رہے سن کہ رشتہ دار جتنے بھی ہیں نا انہاں چوں آداب دسن لگیاں اللہ نے صرف ماپیاں دے آداب دسے یہ میں زندگی چ پہلی مرتبہ انہاں تقریر جو نقطہ لیا ہے اور میں غور کردا رہا ہوں پوری تقریر زندگی اسی گل تے ٹھیک ہے کہ ماپیاں آگے بولنا کینجے کسی ٹیچر کو سکھن دی ضرورت نہیں کائنات دے رب کو پوچھ لو وہ دس رہا ہے اوف بھی نہیں کہنا اوف بھی نہیں کہنا ویکھنا کینجے ماں باپ وال اللہ بھی دس رہا ہے پیار نال دیکھنا ہے عقیدت نال لا تنہرہما یہ کی مطلب ہے پوری پا کے دیکھو یہ مطلب ہے چڑکنا نہیں جدو بندہ چڑکدا نہیں کہ ظاہری بات ہے پھر عقیدت نال دیکھنے دا حکم ہے نا ماپیاں کی خدمت کیوں کرنی ہے اللہ قرآن وچ ارشاد فرماندا ہے جدوں مصارف بیان کیتے سب تو پہلے والدین دا ذکر کیتا اور میرے پترو آؤ اسی بھی سوچیے کنے پیسے اپنے ماں باپ نو دینے کنے ک دینے سال بعد عید تے ایک جوڑا لے دیئے نا امی تے پھر بہانے نال بھیڑاں بھراواں وچ بیٹھ کے دسنے ہیں میں پورا 1800 دا لے کے دیتا ہے امی نوں جوڑا ظالمہ نیکی ماں نال کر کے پھر جتاندا پھرنے رشتہ داراں نوں دسنا ہے کہ میں ماں سامبھی ہے بڑے اچھے طریقے نال تو 1800 دا لے کے دیتا ہے نا سوٹ یہ وہی ماں جی نے ٹاکیاں لا کے آپ پا لے پر تینوں بوننزا دیاں جرسیاں لے کے دیتی میرے کول ثبوت موجود ہے میری خطابت نہیں اللہ کی قسم میری خطابت نہیں قادری صاحب سر اٹھاؤ میں اپنا ایکسپیرینس پیش کر رہا ہوں نام لینا ضروری نہیں ہوتا اپنے رشتہ داران دے اپنے ماں باپ دے عیب نہیں کھولی دے چھوٹیاں موٹیاں گلاں جڑیاں لوکاں دی نظر چ عیب ہوندیاں نے میں جاننا ایسے بندے جڑے آپ لنڈے دیاں جراباں پاندے رہے پر اپنے پتر نوں نہیں پان دتیاں کوئی میرے بیٹے نوں مدرسے دا طالب کوئی کالج فیلو کلاس فیلو سکول فیلو تانے نہ مارے میں جاننا ہے ہو جے بندیاں جڑے آپ 7 روپے دی جرسی لے کے لنڈے دی پا لیندے رہے پر پنڈ دی سب تو مہنگی دکان تے جا کے کہا میرا پتر جتھوں کہندا ہے اتھوں کپڑا پاڑ کے دے جتھوں کہندا ہے کہ بلا میں ویکھے نہیں وہ بندے وہ ماں باپ میں ویکھے نہیں
جڑے مسلح ڈاندے نے نماز پڑھتے نے ہاتھ چکتے ہیں ایک کوئی دعا کرتے ہیں یا اللہ میرے پتر دی خیر ہوئے یا اللہ میری دھی دا گھر اجڑن نہ دینا میں دیکھے میرے کو ڈیلی بیسس تے میرے کو بندے تعویذ تاجلی ہوندے نے شاہ صاحب بیٹھے نے مفتی صاحب بیٹھے نے انہاں کول بھی لوگ ہوندے نے پوچھو انہاں دے سلطانی صاحب بیٹھے نے انہاں دے تجربے دیاں گلاں نے سب تو بہتے پریشان ماں باپ سب وہ جڑا بچہ چک کے ماں پاگل ہوئی ہوندی ہے ساری کو پھوک مارو میرا پپو سوندا نہیں تو کی سمجھنا ہے تو کی سمجھنا ہے وہ کیوں کہندی ہے کیونکہ انہوں اپنے بچے دے رون دی وجہ تو قرار نہیں ملتا وہ اگنور کر کے ماں باپ نو کتے سوٹ کے آپ کو پڑھنا ہے آپ ڈیفینس کوٹھی بنانا ہے ماں باپ نو اسے پرانے جے کباڑ خانے سوٹ جانا ہے تو سمجھنا ہے پتہ نہیں عید شبرات تے سوٹ لے دیتا تے حق ادا کر دیتا ماں باپ نو شہزادے بنا کے رکھو ماں باپ نو شہزادے بنا کے رکھو تقریر مکان لگا ملنگ آدمیاں ایک دو منٹ اتے چلے جان تے میں نے معافی دیو لیکن کہنا ہے چاہنا کہ ماں نال پیار دا صرف اظہار دا طریقہ ہی کوئی نہیں ہے کہ جی تسی سالے ثواب دی بزم سجاؤ یا کسی نو رکشہ لے دیو نلکا لگوا دیو کنواں کھدوا دیو کسی نو جیکٹ لے دیو کپڑے لے دیو صرف یہ طریقہ نہیں میں دسن لگا بابیو اللہ توڑیاں عزتاں بھی اضافہ فرمائے میرا ایک پیغام انہیں بچیاں تک پہنچانے کی کوشش کریو میں کہنا چاہنا ماں باپ نال اظہار محبت اور تجدید عہد وفا دا ایک اور بڑا سونا طریقہ ہے کہ اپنے ماں باپ دی جمی ہوئی اولاد نال پیار کرنا شروع کر دے میری گل نو سوچیو ضرور اسی کہنے ہیں امی نال بڑا پیار ہے 12 تاریخ نو 12 دیگاں لا کے منڈیاں نے لیکن سگی بہن عدالتاں چ رلدی ہوندی ہے ویرا میرا حصہ مینوں دے دے نہیں دیندے نہیں دیندے تیری ماں دی قبر کمبدی نہیں ہوئی کہ تیاں نو تو میریاں تیاں نو عدالتاں دے بویاں چ رول دیتا وہ تیاں جنہاں دے سر دا بال کسے ہمسائے نے نہیں سی دیکھیا وہ تھانہ داراں دے سامنے جا جا کے وکیلان دے سامنے جا جا کے ہاتھ جوڑ کے کہنیاں نے میرا ویر میرا حصہ نہیں دیندا تینوں شرم نہیں آوندی تو کہنا مینوں اپنے باپ نال بڑا پیار ہے میں دکھانا اہو جے بندے بھرا دی دکان تے قبضہ کر لیندے نے پٹ کے بھرا مر جاندا ویرا میرا حصہ ہے میرے باپ دی وراثت کیوں مینوں دے دے قرآن نے مینوں دتا ہے اور مینوں حدیث نے دتا ہے نہیں دیندے پھر کہندے نے سانو اپنے باپ نال بڑا پیار ہے کدی باپ دنیا تے آ جائے او پترا آ جائے تے چھتر مار مار کے تیرا پھرکس نکال دے تو دی چمی ہوئی اولاد نو تھانیاں چ رول رہے ہیں کچہریاں چ رول رہے ہیں انہاں دا حق کھا رہے ہیں آؤ وعدہ کریے اسی اپنے ماں باپ دیاں نشانیاں نال اپنیاں بہناں نال پیار کران گے اپنے بھراواں نال پیار کران گے میں قربان تے نثار جاواں تے میں لکھیا دل دھڑکدا تے اوندی اے ہو صدا دید لبدے نہیں پہنا لبدیاں نہیں دل دھڑکدا تے اوندی اے ہو صدا دید لبدے نہیں پہنا لبدیاں نہیں لوگو جھوٹ نہ میں تو بلاوے خدا مطلب میں جھوٹ بولنے لگا کہ اللہ میری زبان گنگی کر دے یہ مطلب ہے لوگو جھوٹ نہ میں تو بلاوے خدا دید لبدے نہیں پہنا لبدیاں نہیں دید لبدے نہیں پہنا لبدیاں نہیں دید لبدے نہیں پہنا لبدیاں نہیں تیرے ہاتھ دے پروٹھے میں کھاندا رہیا پہنی سی تیرے جوڑے پاندا رہیا تیرے ہاتھ دے پروٹھے میں کھاندا رہیا پہنی سی
احسان تیرے میں دیواں بھلا پیر لب دے پینا لب دیا نہیں اللہ آباد رہیے میرے نبی میرا ساتھ دے رہے ہو اللہ سانو ساریاں میں گلاں دی عمل کرنے دی توفیق عطا فرمائے پڑھو جی ایک باری پیر لب نہیں پینا لب دیا نہیں کبھی بہن دا حق کھان لگے تے میرے شیر دا مصرع یاد کری پیر لب دے نہیں پینا لب دیا نہیں پیر لب دے نہیں پینا لب دیا نہیں کدھرے بیوی دے پیچھے لگ کے اپنے بڑے پرانوں اکھاں دکھا کے کہن لگے لالا ساڑھے گھر نہ آیا کرتے میرا یہ شیر یاد کریں پیر لب دے نہیں پینا لب دیا نہیں پیر لب دے نہیں پینا لب دیا نہیں تیتھوں چھوٹا ستینوں ستانداریا پہنے دب کے بڑے تیتھوں کھانداریا تیتھوں چھوٹا ستینوں ستانداریا پہنے دب کے بڑے تیتھوں کھانداریا معافی منگدائے تیتھوں تیرا پرا کبنا پیر لب دے نہیں پینا لب دیا لب جاتی دنیا کی دولت بڑی جھوٹی عزت بڑی شان و شوکت بڑی لب جاتی دنیا کی دولت بڑی جھوٹی عزت بڑی شان و شوکت بڑی ماں پہ لب دے نہیں جے قسم با خدا پیر لب دے نہیں پینا لب دیا نہیں ایکو ماں باپ دی سارے ہوندے نے جان ایکو بیڑے چجم پل کے ہوندے جوان کدی زندگی نو پیر پیر لایا کر بیوی دے ہاتھ دے پکے پرونٹھے دی تعریف کرن لگیا بیوی دے ہاتھ دی بنی ہوئی فیرنی تے کسٹڑ دی تعریف کرن لگیا کدی سوچیا کر 20 سالاں تک جڑے پاک ہاتھ تے نو پراٹھے کھواندے اودا بھی تے تیرے تے حق نا اودا بھی تے تیرے تے حق نا پیر لب دے نہیں پینا لب دیا نہیں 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 ویر لب دے نہیں پینا لب ایکو ماں باپ دی سارے ہوندے نے جان ایکو بیڑے چجم پل کے ہوندے جبان بخت کر دیں دے ایک دن اچانک جدا پیر لب دے نہیں پینا لب دیا تینوں دینا کسے نہیں سہارا ظہیر ایویں لبدا نہ پھر مارا مارا ظہیر تینوں دینا کسے نہیں سہارا
زہیر ایویں لبدا نہ پھر مارا مارا زہیر میرے کناں چ کہہ گئی بگدی ہوا پیر لبدے نہیں پینا لب دیا نہیں ویر لب دے نہیں پینا لب دیا نہیں ویر لب دے نہیں پینا لب دیا نہیں سادات اور پیران کرام علماء و مشایخ کرام مفتیان کرام دا بہت ممنونہ کہ انہوں نے بڑی محبت فرمائی اپنے ماں باپ نال نیکی کریا کرو بھینا بھراواں نال نیکی کریا کرو اور نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے دسیاں ہوئی گلاں تے عمل کریا کرو وعدہ کرنے ہیں کہ اسی اچھے انسان بناں گے سچے مسلمان بناں گے حضرت قبلہ شیخ القرآن علامہ پروفیسر محمد سعید احمد اسعد رحمت اللہ تعالی علیہ اللہ پاک درجات بلند فرمائے میں اپنی زندگی چ قبلہ بڑے بڑے عالم دیکھے ہیں پر یہ جی عالم کم ساڈے نال ایک تے عالم سمجھ کے پیار دوسرا مولا علی پاک دا خاندان سمجھ کے پیار بخدا انہاں دے بیٹے انہاں دے دیگر خاندان دے افراد علامہ مسعود حسان صاحب دیگر ساری انہاں دی فیملی انتہا درجے دی محبت فرماندے ہیں ساڈے 3 بھتیجے انہاں دے زیر سایہ زیر تعلیم جامعہ چندے نے دعا کرنے ہیں اللہ پاک جل شانہ کہ نقصان دا ازالہ تو نہیں ممکن عالم دین دنیا تو جاندہ ہے تو پھر وہ جڑا گیپ ہوندا ہے وہ جگہ دے پاویں 10 عالم بلا لے جان لیکن وہ تے نہیں نا گل بنی عاشق رسول سن دیکھو کہ امیر اہل سنت مولانا پیر الیاس قادری دامہ اقبال روح نے جڑا رکا بھیجیا انہوں نے رکا انہوں نے سنبھال کے رکھیا ہے اور فوٹو فریم کرا کے رکھیا اور انہوں نے ویڈیو موجود ہے جو بچیاں نے لگائی سی کہ وہ کہہ رہے ہیں خود کہ میں اپنے بچیاں نے کیا ہے ایک قبر چ میرے نال رکھیا ہے کتنے بڑے عالم دین نے اس گل تو میں تمہیں یہ بھی کہنا چاہنا کہ اپنے آپ کو پھنے خواہ قسم دی چیز نہ سمجھیا کرو ساڈے بندے 2 کتاباں یسر نال قرآن جڑا قاعدہ ہے نا وہ بھی پورا پڑھنا نہیں آتا بندیاں تے فیصلہ کر رہے ہیں نہیں وہ عالم ٹھیک نہیں او نہیں چنگا او انج عالم بنن تے مفتی صاحب کی حضرت بیٹھے نے عالم بنن واسطے سال چاہیے نے سال 20 سالاں دے وچ تقریباً ایک مفتی عالم دین پکا پیڈا تیار ہوتا ہے جنہوں تسی ویکھ کے منہ پھیر کے جی مولوی کہہ کے ٹر پیندے ہو عمراں گزر جاندیاں نے قبلہ عمراں گزر جاندیاں عالماں دی قدر کرو ورنہ تہاڈی داستاناں چوں مٹا دیتی جائے گی ہر بندے دے خلاف ایویں اپنی محاذ آرائی کر کے اپنی رائے نہ قائم کر لیا کرو اللہ پاک جل شانہ چھوٹیاں موٹیاں غلطیاں اسی انسان ہے نا سب چنے اچھے انسان بنیے سچے مسلمان بنیے اللہ پاک جل شانہ ساڈی حاضری قبول فرمائے اے ساڈا ایک ویر بیٹھا ہے جڑا بچے نال پیار انہاں دا نام کی ہے تسی صحیح بات ہو نہیں بیمار ہو نا تسی اچھا ایمن لاہور چ ساڈا بچہ ہے مرید انہیں سانوں بلایا سی انہاں دے خاندان دے کافی سارے بندے ساڈے لاہور دے بھی مرید نے اج مینوں نظر نہیں ویسے آ رہے ہو اچھا احمد حسن صاحب تہاڈا نام ہے اوتھے ملے سن اچھا تہاڈا نام تسی بیمار ہو نا اچھا اے ساڈا بھرا میں تانوں ایک نا رول ماڈل دے طور تے بندہ وکھانا چاہنا اے بندہ اس بندے نوں ایسی بیماری جے کہ میرے تہاڈے ورگے بندے ایک دن نہ گزار سکن جڑا باکس ہوندا ہے او جڑا پیکٹ جیا نال انہاں دی ہوندا ہے نا اج کل دی اے جڑا پیشاب والی تھیلی انہاں نوں مستقل لگی دی لیکن اس بندے دا جگرا ویکھو اس بندے دی بہادری ویکھو یہ بندہ نماز روزے دا بھی پابند ہے یہ محفلاں چ بھی جاندا ہے میں سلیوٹ کرنا تو کیا بات مینوں بہادر بندے بڑے اچھے لگتے بہادر وہ نہیں ہوتا جڑا پہلوان نوں ٹھا دے بہادر وہ ہوندا جڑا زندگی دی اکھ چک پا کے کہے آ تینوں مسکرا کے دکھائیے اللہ اکبر
ਦੂਜਿਆਂ ਦਾ ਹੱਕ ਖਾਣ ਵਾਲੇ ਬਹਾਦਰ ਨਹੀਂ ਹੁੰਦੇ। ਇਹ ਕਬਜ਼ਾ ਗਰੁੱਪ ਬਹਾਦਰ ਨਹੀਂ ਹੁੰਦਾ। ਬਹਾਦਰ ਉਹ ਹੁੰਦਾ ਜਿਹੜਾ ਅੱਲਾਹ ਵਾਸਤੇ ਮਾਫੀਆਂ ਦੇ ਦੇਵੇ। ਬਹਾਦਰ ਉਹ ਹੁੰਦਾ ਹੈ ਜਿਹੜਾ ਮੁਹੱਬਤ ਦੇ ਗੁਲਾਬ ਖਿਲਾਵੇ। اللہ تعالیٰ میرے اس ویرے سمیت جتھے جتھے پرابلمز نے، مسائل نے، جتھے جتھے بیماریاں نے، اللہ سب تے اپنی رحمتاں دا نزول فرمائے آمین اللہم دو شعر سلام دے مصطفیٰ جانے آیت پہ لاکھوں سلام آسیوں پھر پڑھو رب کی رحمت پہ لاکھوں سلام مصطفیٰ جانے رحمت پہ لاکھوں سلام شمع بز میں ہدایت پہ لاکھوں سلام یا الہی صدقہ آل رسول یہ سلام آجزانہ ہو قبول۔ تمامی حضرات بیٹھ جائیں، تشریف رکھیں ماشاءاللہ۔ اے خدا بندے بخشندہ و دستگیر، اے کریم خطر بخش و عزیز، حضور تاجدار کائنات، مفخر موجودات، علیہ تحیت و تسلیمات کے وسیلہ جلیلہ سے اس محفل ایصال ثواب و حاجی بارک کو اپنے جناب کرم میں قبول و منظور فرمائے۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم کے وسیلہ جلیلہ سے اس محفل پاک میں انجام دیے جانے والے تمام اعمال صالحہ کا ثواب ہم نے تیرے حبیب کو تو قطن پیش کیا، قبول و منظور فرما، اور سرور عالم صلی اللہ علیہ وآلہ وسلم کے وسیلہ جلیلہ سے 1,24,000 انبیاء انبیاء و مرسلین حضور کی آل اہل بیت کرام ازواج مطہرات بیٹیاں بیٹے ایمان والے اعزاء و اقرباء حضور کے والدین کریمین شریفین سلام اللہ و صلاۃ اللہ علیہما، پنج تن پاک خلفائے راشدین، پیارے صحابہ، سارے صحابہ، تابعین تبع تابعین، ائمہ مجتہدین، ائمہ طریقت، ائمہ شریعت، تمام سلاسل طریقت کے بزرگان دین، بزرگان ملت اسلامیہ، علماء حق اور مبلغین اسلام، شہداء و غازیان اسلام، تا قیام قیامت سرکار کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم کی ساری امت مرحومہ کو ثواب کا تحفہ پیش کیا، قبول و منظور فرما۔ بالخصوص محمد افضل قادری سلمہ ان کے والدین مرحومین کو پیش کیا، قبول و منظور فرما، ان کے درجات بلند فرما۔ ان کے دیگر جتنے پیارے دنیا سے چلے گئے، ان کے محلے سے چلے گئے ایمان والے ایمان والیاں، سب کو ثواب کا ہدیہ پیش کیا، قبول و منظور فرما۔ اور مولا علی الخصوص دعا کرتے ہیں حضرت قبلہ علامہ پروفیسر محمد سعید احمد اسعد رحمۃ اللہ تعالیٰ علیہ، ان کو یہ ثواب کا تحفہ بھی پیش کرتے ہیں، مولا ان کے لیے خاص دعا کرتے ہیں، درجات بلند فرما۔ ان کے جو ترویج علم کے لیے جو ان کی کوششیں ہیں، حق کی اشاعت کے لیے جو انہوں نے اپنی زندگی ساری گزاری ہے، مولا اس کے صدقے سے ہم اپنی بخشش کی دعا مانگتے ہیں۔ نبی پاک علیہ السلام کے وسیلہ جلیلہ سے حضرت قبلہ مفتی صاحب خوبصورت انسان ہیں، صاحبان علم میں سے ہیں، ان کے لیے بھی خاص طور پر دعا کرتے ہیں۔ قصائے عاطفت حضرت شاہ صاحب قصائے عاطفت
عوام اہل سنت پر دراز فرما۔ محمد افضل قادری صاحب کے بھائی اور ان کی ایک بہن ہمشیرہ محترمہ سخت بیمار ہیں، مولا شفاؤں والے معاملات فرما۔ اور جتنے علماء کرام اس محفل پاک کی زینت بنے ہیں، میری حیثیت سے بڑھ کر مجھے داد سے نوازتے رہے ہیں، انہوں نے پیار دیا ہے، محبت اور شفقت دی ہے، مولا ان پر، ان اعمال پر ان کو جزائیں عطا فرما۔ ہمارے جتنے مریدین گوجرا سے، لاہور سے، جہاں سے حضرت قبلہ مفتی صاحب کے پیچھے جو نماز پڑھنے والے ان کے اہل محلہ ہیں، مسجد کے مقتدی ہیں، اور جتنے اہل محفل ہیں سمیت ان کے جہاں تک آواز جا رہی ہے، جو اس محفل پاک میں کسی بھی اعتبار سے شریک ہوا ہے، مولا تعالیٰ سب کو شریک ہونے کا ثواب عطا فرما، سب کے معاملات درست فرما، دینی دنیاوی مشکلات آسان فرما، بے اولادوں کو صاحب اولاد بنا، نبی پاک علیہ السلام کے صدقہ سے بیماروں کو شفائیں عطا فرما، بیماروں کو شفائیں عطا فرما۔ علامہ سلطانی صاحب بیمار ہیں، مولا تعالیٰ ان کو صحت و عافیت کے ساتھ لمبی زندگی عطا فرما، ان کا سایہ ان کے بچوں پر، ان کی اہلیہ پر دراز فرما۔ نبی پاک علیہ السلام کے جس دیوانے کے دل میں جو تمنا ہے، جو دل کے نہا خانے میں ہے، جو نوک زباں پر مچل رہی ہے، سب کی دعاؤں کو قبول فرما۔ اور خاص طور پر یہ حضرت قبلہ مفتی صاحب کے شہزادے عالم دین بننے جا رہے ہیں، مولا تعالیٰ آسانیاں پیدا فرما، تکمیل کی توفیق عطا فرما، جو پڑھیں اس پر ایمان رکھنے کی، عمل کرنے کی اور دوسروں تک پہنچانے کی توفیق عطا فرما۔ یہ جو چھوٹے چھوٹے صاحبزادگان سادات کے علماء کے بیٹھے ہیں، مولا تعالیٰ ان بچوں کی حاضریوں قبول فرما، ان کے ننھے اٹھے ہوئے ہاتھوں کا صدقہ مولا ہم سب گناہگاروں کی بخشش و مغفرت فرما۔ اچھا جی، محمد رشید صاحب، ان کے والد گرامی کے لیے دعا ہے، مولا بخشش و مغفرت فرما۔ اچھا جی، مولا تعالیٰ بیمار ہیں، شفائیں عطا فرما، زندوں کی بھی بخشش فرما، اور مردوں کی بھی، جو دنیا سے چلے گئے فوت شدگان کی بھی بخشش و مغفرت فرما۔ نبی پاک علیہ السلام کے ہر دیوانے کی خیر فرما۔ افضل قادری صاحب عاشق مدینہ اور عاشق صاحب مدینہ قسم کے آدمی ہیں، حضور غوث پاک کے ملنگ ہیں، ان کا جو آج کا یہ پروگرام ترتیب دینا، خرچہ کرنا قبول فرما لے، اور ان کو جزائیں عطا فرما۔ اور یہ ساری محفل کا ثواب اسپیشلی ہم نے اپنے مرشد لجپال پیر پیرا میر میرا حضور غوث پاک کو پیش کیا۔ حضرت قبلہ پیر عبد المجید صاحب آپ دیول شریف ہماری بڑی سرکار، ان کو پیش کیا، اور اپنے ابا جی کریم پیر بشیر احمد شاہ صاحب الہاشمی رحمۃ اللہ تعالی علیہم، ان سب کو پیش کیا، قبول و منظور فرما۔ ان کے صدقے ہم گناہگاروں پر رحمتوں کا نزول فرما۔ صلی اللہ علیہ وسلم۔